الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود خاتم الانبیاء له التحیۃ والثناء بعد. نہایت ہی واجب الاحترام علماء اہل سنت، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ. عظیم الشان جلسہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھائی محمد کاشف صاحب انہوں نے دعوت بندہ انہوں چیزوں نے رہش داتے آج محفل دے اندر اور جناب اور حاضر شامل ہیں. دعا ہے حق تعالی ساڑی حاضری قبول فرما کے دعا جہانوں دی برکتوں عطا فرمائے. اللہ تعالی جل شانہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچے دین دی برکت نال کاشف صاحب دے بزرگوں دی اللہ بخشش فرمائے. اگلا جہان برکتاں رحمت عطا کرے. مختصر وقت دے اندر جناب دے سامنے جس موضوع تے کلام کرن دا ارادہ ہے اس کا عنوان ہے عظمت مصطفیٰ اور رسالت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. چند باتاں جو آیت مبارکہ قرآن مجید فرقان حمید دی جناب کے سامنے پڑھی اس دے وچوں عرض کر کے اجازت چاہوں گا. عزیز ساتھیوں، اس جان دے اندر اساں اکثر لوگوں کو یہ بات سنی کہ نقی نہ بھئی یار نماز پڑھ
کوئی اگلے جہان واسطے کچھ نیکیاں کر، کوئی اچھے کام کر، اگلا ایک جہان ہونا ہے، اتنے ساڈا حساب ہونا ہے۔ وہ بڑے پولے جے منہ نال کہہ دیندا ہے بھائی یار نبی رحمت للعالمین نے مولانا صاحب اتنے آ جاؤ، نبی رحمت للعالمین نے انہوں نے سانو کچھ ہون دینا ہے، اگلے جہان تے انہوں نے انج سانو چھڑا لینا ہے۔ میں اتنے ایک گل کرنا چاہنا، بڑی توجہ ہوگی تو بات سمجھ آئے گی انشاءاللہ۔ تو عوام الناس کی مشہور بات ہے کہ نبی رحمت للعالمین، ٹھیک ہے، رحمت للعالمین دونوں جہانوں واسطے رحمت، عالمین دونوں جہانوں واسطے۔ اسی اگلی جگہ پوری کرنی سے نا جڑے نویں بندے پیچھے ہوتے تاکہ انہوں واسطے جگہ صحیح رہی، اتوں والے بندے نال نال ہو جائے، این کر کے اے جگہ انجن ہو جائے۔ گرم پانی دے رہن دے ٹھیک ہے۔ عزیز دوستو، وہ کوئی جواب بھی دینا بھی یار بھائی جان کو اپنے دنیا دے سلسلے چھڑ کے نماز پڑھو، کوئی حلال کھاؤ، حرام تو بچو، کوئی حضور پاک دے دین والے پاسے آؤ، کوئی ادب، حیا، غیرت، دین اسلام ساڈا سارا۔ وہ کہتے کلمہ پڑھ لیا بس نبی رحمت للعالمین نے اگلا جان جانے تے نبی جانے، نبی پاک نے انہاں چر سر سجدے چکنا ہی نہیں جنہ چر سانو انہاں جنت نہیں لے جانا۔ اے نات خونا نے تے پیڑیاں خطیباں نے عوام دا ذہن بنا دیتا ہے بھی حضور نے تے انہاں چر سر ہی نہیں چکنا سجدے جنہ چر سانو انہاں بخشوا نہیں لینا۔ ایک کتھے لکھیا ہے بھی انہوں نے عبدالرشید نو بخشوانا ہے، عبدالعلیم نو بخشوانا ہے، ذوالفقار نو بخشوانا ہے، ایک کتھے لکھیا ہے جیڑا میں اعتماد کیتی بیٹھا وہ جن نو بخشوانا ہے وہ میں ہی ہوں۔ خدا دے بندے ہو بھی نبی تے ہے رحمت للعالمین دونوں جہان واسطے، ایس جہان واسطے بھی تے اگلا جہان آلہ ہے کہ اے وہ آلہ ہے نا، اے ادنا ہے تے جیڑا نبی آلہ جہان سانو دے دے گا بغیر کرن دیو، توجہ ادھر دیکھو، جیڑا ساڈا رسول بغیر کرن دیو اگلا جہان آلہ ہے وہ سانو دے سکتے ہیں تے اے ادنا جہان نہیں دے سکتے۔ بھائی اگلا جہان تے بغیر کرن تو لب رہے، جبکہ مہر علی نو بھی کرنا پیا ہے، بابے فرید نو بھی کرنا پیا ہے، داتا صاحب نو بھی کرنا پیا ہے، انہوں نے محنت کی تھی تے اے آندا ہے بغیر کرن تو لب جائے۔ اگلا جہان نبی تے دوواں جہاناں واسطے رحمت تے جیڑا نبی اگلا جہان بغیر کرن تو دے سکتا ہے وہ اے جہان نہیں دے سکتا تو سویرے فیکٹری نہیں جانا۔ تسا کاشف صاحب جڑا آکھے نا انہوں نے بھائی میں بھی دکان بند کروں، ہر شے بند، سلسلہ بند کر، روٹی کمان واسطے نہیں جانا، کیوں کہ نبی رحمت للعالمین نے۔ میری گل میں کر رہا گل غلط کرو بھی رحمت للعالمین اگلے جہان واسطے نے کہ ایتھے واسطے بھی ہے نے تے جدو دوواں واسطے نے تے او نبی دے سکتے نے جیڑا آلہ جہان ہے۔ جنت آلہ ہے، جنت دی حور دا ایک دوپٹہ ظاہر ہو جائے تے پوری دنیا دے ہیرے جواہرات کٹھے کریے تو انہاں مول نہیں دے سکتے۔ او آلہ جہان جیڑا نبی سانو سونا دے سکتا ہے تے اے سانو ٹکر نہیں دے سکتا۔ میرا خیال گل سمجھ نہیں ہے، پھر سمجھ بھئی اگلے جان واسطے اسی آنے کچھ بھی کرن دی لوڑ کوئی نہیں، جویں دل کردا زندگی گزارو، موج نال سمو تے موج نال کھاؤ تے اپنی مرضی سمو تے اپنی مرضی اٹھو،
نہ اللہ دا حکم منیے نہ رسول دا حکم منیے تو زندگی اپنی مرضی نال گزاریے. میرا جسم میری مرضی, میرا جسم میری مرضی, میرا سر میری مرضی, میں وال ادھر واواں پفا واواں جو مرضی کراں, میری آنکھاں میں فلماں ویکھاں ڈرامے ویکھاں, میری زبان میں جو مرضی بولاں گالاں کڈاں, جو مرضی گانے سناں, کان میرے میری مرضی, میرا جسم میں پینٹ پاواں شرٹ پاواں ٹائی لاواں جو مرضی کراں, میرا جسم میری مرضی, میرا منہ میری مرضی. یہ تو مرضیاں اپنیاں کر رہے ہیں تے اگلے جان رب بھی فرمائے گا پھر دنیا تے تو اپنی مرضی کیتی ہے تے اتنے میں اپنی کراں گا. بھئی دنیا تے اسی آنے اپنی ساڈی مرضی چلنی ہے تے امید رکھی بیٹھے ہیں اس آمنہ دے لال تے بھی اگلا جان انہیں چھڑا ہی لینا, ایسا کلمہ پڑھ لے. کوئی ایک حدیث یا ایک روایت ایک قرآن مجید دی ایت ایویں دی کوئی کھڑ دے بندہ جدا معنی اے ہوئے کہ اللہ پاک دے نبی فرمایا ہوئے یا اللہ سونے فرمایا ہوئے بھی تسا کلمہ پڑھ لیا جے, باقی جویں تھوڑا دل کرے تسی زندگی گزاریا جے, میں پھر بھی تانوں چھڑا لاں گا. ایویں دی کوئی ایت کڈ کے دیو, ایویں دی کوئی حدیث لبو. اے تے نات خونا نے آکھیا نا جتھے میرے نبی دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے, وچ قبر دے آقا آکھن گے اینو چھڑ دیو اے تے میرا ہے. یہ تے نات خانہ تو دلیر کیتا ہے نا, اور چول خونا نے نات خونا نے, وہ نات خان ہے کدوں نے, انہوں تو دلیر کیتا ہے. ساڈی قوم دا بیڑا غرق کیتا ہے نہ جاہل خطیبہ نے انیاں نے تے نات خونا نے. جتھے میرے نبی دا ڈیرا ہے وچ قبر دے آقا آکھن گے اینو چھڑ دیو اے میرا ہے, سود کھاندا رہا ہے میرا ہے, رشوت کھاندا رہا ہے میرا ہے نا. نبی فرمان گیا تے ہے ہی میرا, اے نماز بھی نہیں سی پڑھدا پھر بھی میرا ہے, اے حرام کھاندا سی, اے فلماں ویندا سی, ڈرامے ویندا سی میرا ہے, موت دے کھواں تے جاندا سی اے میرا ہے, اے بے ایمانی بھی کردا سی اے میرا ہے, اے دکانداری وچ چھرا رکھ کے ماردا سی اے میرا ہے نا. نبی پاک فرمانے ہے ہی میرا ہے. انج دلیر کر چھڈیا انہاں بے وقوفاں نے حضور دی امت دا. یقین جانو کہ سادہ بندیاں نوں دلیری انج دینی. امام غزالی رحمت اللہ علیہ کیمیاء سعادت شریف دے اندر فرماتے نے جیڑی جگہ تے اس قسم دا خطیب اور ایویں دا بندہ ہوئے جڑا صرف فضائل بیان کرے تے لوگاں نوں ڈر نہ سناوے, خوشخبریاں سناوے بھی تانوں کچھ بھی نہیں جے ہونا, تانوں کچھ بھی نہیں جے ہونا, تو ایویں لنگ جانا پار. امام غزالی فرماندے نے ابلیس آندا ہے او میرا نائب ہے, اس علاقے چ ہن میری جان دی ضرورت نہیں ہے گی, میرا کام وہ نہیں کر دیتا. جیڑا خطیب واعظ مقرر لوگاں نے صرف خوشخبریاں سناوے تے جنت پہنچاوے, بیلیا ابلیس آندا ہے میرا نائب ہے. یہ گل کنے فرمائی؟ امام غزالی نے. امام غزالی سرکار کون نے جنہاں نوں معراج دی رات میرے آقا علیہ السلام نے موسیٰ علیہ السلام دے سامنے پیش فرمایا. فرمایا موسیٰ تہاڈی امت وچ میرے غزالی ورگا بھی کوئی ہے سی؟ بولنا صحیح سبحان اللہ. او امام غزالی دی گل کر رہا جنہاں نے مثالی شکل حضرت امام غزالی دی موسیٰ علیہ السلام دے سامنے پیش ہوئی. تے موسیٰ علیہ السلام نے پوچھا اے غزالی تیرا نام کی؟ آپ نے فرمایا محمد بن محمد بن محمد بن محمد. آپ دے دادے دا بھی نام سی محمد تو شروع محمد محمد محمد. وہ کہتا ہے غزالی آپ فرماتے ہیں موسیٰ علیہ السلام میں تیرا نام پوچھا ہے تو اپنی نسل گن کے سنا دیتی ہے. اپنا نسب گنی انہیں پچھو بھی سارے دادے پردادے دا نام دس دیتا ہی. امام غزالی حضور پاک دی بارگاہ جرد کرتے ہیں حضور اگر اجازت ہوئے تو جواب دے دیں. اجازت ہوئے تو نبی دی بارگاہ اعلیٰ بارگاہ میرے بے ادبی نہ ہو جاوے. اللہ دے پیارے نبی میرے آقا فرمایا غزالی جواب دے رہے تھے پر ادب نو ملو دے خاطر رکھنا. امام غزالی عرض کردے نے پیارے موسیٰ جدو اللہ پاک نے تانوں پوچھیا سی بھی موسیٰ تواڈے ہتھ وچ کی ہے تے تساں اینی گل کر دے تل کا بے یمین نا تسی کہہ دے ہی آسا تے میرا سوٹا ہے, بس میرا سوٹا ہے.
تے تساں اے اگو کیوں گل لمبی کیوں کیتی سی؟ یا اللہ اے میرا سوٹا ہے، اے نال میں بکریاں دے پتے جھاڑنا وا، اے رات نو میری حفاظت بھی کردا ہے، دشمن واسطے بھی اے مینوں کام دیندا ہے، اے میرے بڑے کام کردا ہے، اینی گل لگا ودائی کیوں سی؟ تانوں اللہ نے صرف پوچھا سی بھی موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے تے تسی آندے ہی عصا میرا سوٹا۔ جڑے وہابی لوگ آندے آ بھئی جیڑی گل اللہ دا رسول پوچھ لوے کسے نو، ویکھو جے نبی نو پتا ہوندا تے انہیں کو پوچھنا سی؟ اللہ دے نبی نو جو غیب دا علم ہوئے کہ وہ پوچھن کیوں بھی جبریل آ کی شے وے، آ کی شے وے، آ کی، میں کہ انیا سانو دسن واسطے سرکار اسے پوچھیا سی کہ سانو بھی پتہ لگ جائے۔ او بے وقوف آندا جی نہیں، جنوں آپ نو جو پتا ہوئے انہوں پوچھن دی کیڑی لوڑ ہے؟ تو میں کہ اللہ سونے نو نہیں سی پتا بھی موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ سوٹا ہے؟ بول دے صحیح ہے، موسیٰ علیہ السلام دے ہاتھ تے ہے ہی سوٹا سی تے اللہ بھی ویکھ رہا ہے، پھر کیوں پوچھا بھی تیرے ہاتھ تے کی ہے؟ اے قرآن ہے۔ پتا چلیا وہابی دا مذہب کوئی نہیں ہوندا، صرف بد عقیدے تو شروع ہوندا ہے، دین دی نبی پاک دی بے ادبی تو وہابی مذہب شروع ہوندا ہے۔ وہابی دیوبندی دوویں بھن بھرا نے، ماں وکھری ہے پیو انہاں دے ایک ذہن وچ رکھیا جے کدی انہاں دے ہتھی چڑھ کے اپنے نبی دی بے ادبی کر کے اپنا ایمان ضائع نہ کر بینا۔ گناہگار دی بخشش ہے وے پر بے ادب گستاخ دی بخشش نہیں ہونی۔ گناہگار دی معافی ہو جاندی ہے، بیلیا ذہن وچ رکھنا ہے، گناہ تو معافی منگیے تے چھتی لب جاندی ہے، تے بے ادب جڑا ہوئے بیلیا انہوں معافی نہیں ملدی۔ عبداللہ بن ابی بے ادب سی حضور دا، انہیں سرکار نے دا جنازہ بھی پڑھایا تو انہوں اپنا قمید مبارک بھی اتار کے پوایا تے قبر وچ بھی اتار کے دعا منگی، اللہ نے فرمایا حبیبہ انہوں نہیں بخشنا۔ 70 بارہ میں دعا منگو، سورہ توبہ 10ویں سپارے دے وچ اللہ پاک نے ذکر فرمایا سونیا 70 بارہ میں دے واسطے دعا منگے انہوں نہیں بخشنا۔ بے ایمانہ تے اللہ ہو جائے، نبی نو علم ہوندا تے اللہ جو فرمایا سی بھی نہیں بخشنا، انہوں بخشنے جنازہ کیوں پڑھایا؟ میں کہ اس واسطے پڑھایا سی کہ تانوں پتہ لگ جائے کہ گستاخ جڑا ہوئے دا جنازہ پاوے نبی بھی پڑھا دے انہوں معافی نہیں لبنی۔ بول خیر ہو انشاءاللہ۔ گستاخ دا جنازہ نبی بھی پڑھاوے تو نبی انہوں اپنا قمید بھی پوا دے تے انہوں فائدہ نہیں دینا۔ جڑا حضور دا بے ادب ہوئے انہوں ککھ نہیں لبدا تے نہ اس جان تے نہ اگلے جان ذہن وچ رکھیا جے۔ سونے ہو ویرو بات توجہ دنال سے میں ذہن وچ رکھنی ہے بھی مت سمجھنا کہ بے ادب ہوئے حضور دا تو انہوں اگلے جان۔ سنی گناہگار ہے، میں تاں گل کر رہے سے سونے اپنیاں مرضیاں نہیں کرنیاں، مرضیاں اپنیاں نہیں کرنیاں، اے اساں اپنی مرضی جدو کریں گے اگلے جان اوکھے ہوں گے۔ اے سر تو پیرا تک جڑا جسم ہے کنے بنایا؟ اچھا گل سنو، اے ویکھو اے نکا جا موبائل ہے نا، ایس موبائل نو ایک کاریگر نے بنایا، انہیں اندے وچ میمری کارڈ پانا سے وکری تھان رکھیے، سمہ پانا سے وکری تھان رکھی۔ جیڑے کاریگر نے انہوں بنایا انہیں ان دی مرضی نال چلنا ہے، جتھے انہیں آکھیا سی سم پاؤ سانو اوتھے سم پانی پانی ہے، جتھے کاریگر نے آکھیا سی کارڈ پاؤ اوتھے سانو کارڈ پانا پانا۔ اسی جی آکھیے بھی نکے جے پردے تے اپنی مرضی کریے بھئی اسی سم والی جگہ تے کارڈ پائیے، کارڈ والی جگہ تے سم پائیے۔ اے نکے جے پردے تے ساڈی مرضی نہیں چلنی، اینو بنان والے دی مرضی اندے تے چلنی، جویں انہیں آکھیا اینو اوویں چلاواں گے پھر چلے گا۔ تیرا ساؤنڈ کی ہے، موبائل، گڈیاں، ٹریکٹر، جنیاں مصنوعات نے جنہیں بنائیاں نے سونے وہ بنان والے دی مرضی نال استعمال کریے تے صحیح چلدیاں نے، ان دی مرضی نہ ہوئے تے خراب ہو جاندیاں، نہیں چلدیاں۔ مثلا کہ بنان والے دی مرضی بھی جدو تہاڈا فون آنا ہے نا ساوے بٹن نپو گے تے سنیا جائے گا، اسی آکھیے بھی اسی بڑے وڈے مولوی اسی لال بٹن نپ کے سنو بے دے تے اپنی مرضی کریے تے نے چلنا ہے نہیں نا تے چن مینوں سمجھ نہیں ہوندی ہے نکا جا موبائل تے اپنی مرضی کریے تے یہ نہیں چلدا، ٹریکٹر تے اودی مرضی بنان والے دی چلنی ہے، موبائل تے مرضی بنان والے دی چلنی ہے، موٹر سائیکل تے جنہیں بنائی ہے مرضی اودی چلنی ہے، جویں انہیں بنائی اوویں چلانی پینی ہے۔ تے تینوں تے مینوں بھی کسے بنایا ہے کہ نہیں؟ بول تے صحیح سنیا، جناب نو تے مینوں کنے بنایا ہے؟ اللہ نے تے مرضی کدی چلنی؟ مرضی بڈھی دی چلنی ہے۔ بنایا رب نے تے مرضی ہے جگ دی، میں کہ واہ سبحان اللہ۔
اے سونی صورت سر تو پیرا تک ایویں دی کوئی اور بنا سکتی ہے ذات؟ کسی کو ایسی طاقت ہے جڑا تیریاں اکھاں بنا دے اوویں دی جویں کہ سونے رب نے دتیاں نہیں؟ ایویں دی کوئی سر تو پیرا تک صورت تیری کوئی بنا سکتا ہے؟ آ کنے بندے بیٹھے نے، ہر بندے دی صورت وکھری وکھری نہیں؟ اب بولتے صحیح ہے سونے، اور ایک دوجے نال نہیں پیا رلدا، اے میرے رب دا فضل نہیں؟ وہ تے ایویں دیا شکلاں صورتاں بناوے رب تے مرضی چلے ساڈی اپنی، اوے اپنی مرضی نال تے نکا جا ٹیٹکا نہیں چلدا، ساڈی مرضی ایندے تے نہیں چلدی، ساؤنڈ تے نہیں چلدی، اوے ساڈی مرضی تے ٹریکٹر نال چلائیے تے او نہیں چلدی۔ چلیا ایویں اے جسم رب نے بنایا ہے، اینو اگر بنان والے دی مرضی نال چلاواں گے تے سیدھا جنت جائے گا، پوچھن دی لوڑ ہی کوئی نہیں۔ اون دی مرضی نال جے چل گیا دنیا تے پھر انہیں سیدھا ہی جنت جانا ہے، رولا ہی کوئی نہیں۔ تے جے اون دی مرضی دے خلاف چلیا تے پھر انہیں جہنم بنائی ہے، پھر بھی رولا کوئی نہیں۔ ہاں سائیں دو شیاں نے نا، ایک جنت ایک جہنم، جڑے انہیاں منن گے وہ صحیح چلن گے تے جنت جان کے، جڑی انہیاں نہیں منن گے وہ غلط۔ یہ تے ہو ہی نہیں سکتا کہ اسی ایتھے اون دے دشمناں نال چلیے، اون دے دشمناں والی شکلاں بنا کے تے اپنی مرضیاں کردے، پھر بھی آکھے بھی رب تے ساڈا محتاج جو انہیں تے پھر دینی جنت بنائی جو اور کنوں دینی سی۔ میں کہا نہیں ہے سونے، یہ تیرا میرا خیال ہے تے غلط خیال ہے۔ اللہ پاک دی بارگاہ وچ جنی دیر تک آپاں، ایک مینوں پیا کہ مولوی صاحب ایڈی سختی نہیں ہیگی، ایک کنجری سی وہ کنجری جنت ٹر گئی۔ میں کہا کہ میں کتے دے منہ چ پانی پایا تے کتا مردا پیا سی تے انہوں اللہ نو گل پسند آ گئی تو جنت گل دیتی۔ میں کیا وہ کنجری سی جدو جنت گئی؟ آدھا تے کنجری سی۔ میں کیا لعنت پوی خدا دی، کنجری سی جدو انہیں کتے دے منہ چ پانی پایا انہوں توبہ دی توفیق ہوئی، وہ ولیہ بن گئی۔ جدو جنت گئی ادو ولیہ سی، ادو کنجری نہیں سی۔ جدو مریے دنیا تو گئی ہے ولیہ بن کے گئی، سچی توبہ کر گئی۔ یہ کیویں ہو سکتا ہے کہ پھر تے سارے موت دے کھو والے سارے لنگ جانے میں جنت؟ پھر تو رولا ہی ختم ہو گیا، پھر تے اچھے تے برے دی تمیز ختم ہوگی۔ اللہ نے جو قانون قرآن چ بنائے تو پھر تو سارے ختم ہو گیا اگر ایویں سارے لنگ جانے تے۔ نہیں سنیا اتنے صحیح حساب ہونے نے۔ ایویں مدد تینوں مولوی لڑائی پھرے بھی جن نے کلمہ پڑھ لیا انہیں جنت ٹر جانے۔ اگر ایک مولوی ہے کہ جن نے سبحان اللہ کہی وہ بوٹا جنت چ لگ جانا، تو جنت جس بوٹا تہاڈا لگنا تو بہنا بھی تساں ہی۔ میں کہا ٹھیک ہے انہوں دس انہوں تڑا انہوں خوش کر بھی بوٹا۔ میں کہا انہوں 10 مرے دوویں پاسے 10۔ اے ویکھو نا، اے ہاتھ نے ایک پاسا ہو رہے دوجا ہو رہے، اے دو رخ نے نا، تے دوویں رخ 10، ایکو رخ دسی انہیں۔ آندا سبحان اللہ آکھن گے بوٹا جنت چ لگ جانا۔ میں کہنا گھر چل کے نچ پنجابن ویکھی تے بوٹا پٹیا جانا۔ دوویں پاسے 10 تیرا بیڑا تری، ایکو پاسا کیوں رکھے ہی؟ سود کھادا تے بوٹا پٹیا جانا ہے، حرام کھادا تے بوٹا پٹیا جانا ہے، تین چاہیے تے بوٹا پٹیا جانا ہے۔ بے وقوفا کیوں انہیں رکھن دے اتھے؟ نہ بوٹا بیلیو لانا ہے تے انہوں پھر لائی پانی دینا ہے رحمت والا۔ بوٹا جنت چلانا ہے تے نماز والا پانی دینا ہے، حلال رزق والا پانی دینا ہے، اچھائی والا پانی دینا ہے، برائی دے نیڑے نہیں جانا۔ پھر بوٹے دی چھاویں آپا بواں گے۔ جی محفل چ بوٹا لوا لیے اتنے تے گھر جاندے چل کے شراباں تے چرساں اٹھدیاں ہون، بوٹا تے پٹیا جانا۔ غلط گل کر رہے ہیں بھائی جان، ذہن چ رکھنی ہے بات۔ مت آنکھوں بھی بس ہون سانو تے انج دلیر کیتا مولوی نے، آندا انج جانا آپا۔ میں کیا آندا کلمے والے نوں تے کسے پوچھنا ہی نہیں۔ میں کیا تے پھر کافراں نوں بھی کسے نہیں پوچھنا، کافراں سیدھے جہنم ٹر جانا ہے۔ ہاں تو میں کہ کلمے والے سیدھے جنت گئے، کافر سیدھے جہنم گئے۔ آہو میں کہ حساب کتاب سارے دا تو دینا، اتنے حساب کنے دینا ہے؟ نام مال تھوڑا تیار نہیں ہو رہا، میرا بھی تیار ہو رہا ہے، تھوڑا بھی تیار ہو رہا ہے۔ رجسٹر لکھے جا رہے ہیں سونے بھراؤ، کاش کہ سانو خبر ہو جاوے اپنے نام مال تے اچھی شے لکھائی ہے۔ کنے کو دن آخر کب تک ایویں جوانیاں پٹھے پودے، فلماں ڈرامے، سارا دن ساری رات بہ کے ٹچ موبائل، یہ کنے کو دن ایویں اپنی پلاکھاں صحیح رہنیاں نے، کنے کو دن انہاں نوں کھا جانا ہے کیڑیاں نے، ہڈیاں رہ جانیاں نے، کھوپڑیاں رہ جانیاں نے۔ بلی آؤ قبر لے دھیان کر، آپ اتنے جانے ہی ایک دن ہونی ہے اخیر
پیر بن کے جاواں گے فقیر ایک دن ہونی ہے اخیر بن کے جاواں گے فقیر چھڑ کے دنیا دی جاگیر جدوں موت نے پھڑی کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی نام مومن صداوے رد حرام تو کھاوے امت نبی دی صداوے شرم آوے ناظری کہندی قبر غافل آوے دنیا آنکھوں میرے نال برکت ہو جائے گی کہندی قبر غافل آوے دنیا ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی تینوں بیٹھ سمجھاواں میریاں سخت نہیں سزاواں 70 قدم ہٹ کے میں آواں ہٹی روے ناظری کہندی قبر غافل آوے دنیا ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی او مسلمان ویرا آخر ایک دن دے اپنا بھی وقت آ جانے کنے کو دن ایویں زندگی گزارنی ہے اللہ وعدہ لا شریک مولا سونا قرآن مجید ارشاد فرماتا قل ان کان آباؤکم و ابناؤکم وحدہ لا شریک مولا سونے نے فرمایا اے پیارے حبیب اے پیارے نبی تسی فرما دیو ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم اگر تساں دے باپ اور تواڈے بیٹے و اخوانکم اور تواڈے بھائی و ازواجکم اور تواڈیاں بیویاں و عشیرتکم اور تواڈا قربا برادری خاندان و اموال اقترفتموہا اور تواڈا نفع المال و تجارت تخشون کسادہا اور تواڈی وہ تجارت جندے وچ گھاٹے دا خطرہ ہوئے ومساکن ترضونہا او تواڈے رہن والے مکان 8 چیزاں دا اللہ نے ذکر فرمائے او چیزاں دا اللہ نے قرآن میں ذکر فرمائے سورہ توبہ آیت نمبر 24 اللہ فرماتا ہے جڑیاں چیزاں بندے نو اسلام کو دور کر دیا نے اللہ اور اس نے رسول کو دور کر دیا نے انہاں دا ذکر رب نے فرمائے ہمیشہ بندے دا پیو بندے نو دین تو دور لے جاندے کسے دے پتر لے جاندے نے کسے دیاں بیویاں کسے دے بیٹے لے جاندے نے کسے دے بھرا دین تو دور کر دیندے نے ایک پاسے دین ہوے دوجے پاسے بھائی ہون جاندا میں ہن بھراواں دی مننا یا مولوی تیری مننا ہویا بیلیا تے ایک پاسے ساری برادری ہے اور جے تو دین نال چلے گا ساری برادری کٹی جائے گی آندا میں پھس گیا ہاں ہن برادری نال چلنا کہ دین نال چلنا اے مومن کیڑا ہونا ہے اللہ اگے کی فرمائے اللہ فرمایا تواڈی برادری تواڈا قربا تواڈے رہن والے مکان تواڈا نفع والا مال تواڈی تجارت تواڈیاں بیویاں تواڈے بیٹے تواڈے بھائی تواڈے باپ اے 8 چیزاں دا ذکر اللہ نے فرمائے اگر اے تانوں احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ اگر اے 8 چیزاں تانوں اللہ اور او دے رسول نالوں تے جہاد نالوں زیادہ پیاریاں ہون 8 چیزاں نال پیار زیادہ ہوئی 8 شیاں اللہ نے جڑیاں بندے دا ایمان لے جاندیاں نے دین تو دور کر دیندیاں نے 8
8 چیزاں تو اگر زیادہ پیاریاں ہوں اللہ فرماندا ہے فتربصوا بس انتظار کریا دے انتظار کریا دے آندا انتظار کرنا ہے اللہ فرماندا ہے تسی انتظار کرنا کیڑی شے دا حتی یاتی اللہ بامرہ میرے عذاب دا انتظار کریا دے امرے تو مراد مفسرین کرام نے اللہ دا عذاب لے آوی اللہ اپنا عذاب نازل فرمائے گا اگر اے چیزاں نال پیار ہوئے تو اللہ دے رسول نال تھوڑا ہوئے اے تو میرے آقا دے یاراں دے سامنے سی اللہ وعدہ لا شریک مولا سونے دے پیارے نبی نے اے خطاب دے مظاہر دو حضور دے یاراں نال سی اے قیامت تک پھر ایت قرآن دیئے پھر سارے کلمہ پڑھن والے نال ہو گیا ملی سونا چس بڑی ہو دی پئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شان مصطفیٰ سوڑی جگہ نو تائیں میں ہو رہے ڈلے تھوڑی کٹ کرو بولو ذوق شوق نو سبحان اللہ آواز سمجھ آوے میں انہاں بند کر رہے ہیں انہاں نو بھی کوئی سمجھ ہونی چاہیے اجڑی ڈبلنگ ہو رہی ہے نا دو آوازاں نکل رہی ہیں اینو کٹ کر دے بس باقی کو رہن دو بولو ذوق شوق نو سبحان اللہ فرمایا اگر تساں دے باپ تواڈے بیٹے تواڈے بھائی تواڈیاں بیویاں تواڈا کنبا تہاڈا نفع والا مال تہاڈی تجارت جدے وچ کاٹے دا ڈر ہوئے تہاڈے رہن والے مکان پسندیدہ مکان ومساکن ترضونها پسندیدہ رہائشاں تہاڈیاں اے چیزاں اگر اللہ تے او دے رسول نالوں زیادہ پیاریاں ہون اللہ اے قرآن پڑھ رہے ہیں اللہ نے فرمایا کہ اے حکم ادو سی ہون کوئی نہیں ہون بھی ہے نا قیامت تک میں جڑا جڑا کلمہ پڑھتا جائے گا اندے واسطے حکم لگتا جائے گا کہ اے چیزاں تہاڈیاں اگر ادھر پیار ود ہویا تے اللہ تے اودے رسول نال ہویا گھٹ تے پھر اللہ دا عذاب آئے گا تہاڈے سونے نبی دی امت تے عذاب جویں انہاں تے ہوندا سی اونج نہیں مثلا کہ کدرے نہ کدرے آوے گا زمین تے دنس جان دا عذاب کدرے بیلیا حضور دے ہن اے جڑا عذاب ہے کدی ڈاکٹر نو پیسے دین دی صورت ہے جی کدی آپریشن دی صورت ہے جی کدی کیڑی صورت ہے اے بھی عذاب نے ساڈے پیو دادیاں کول کوئی سی عذاب او سادہ سن مسلمان سن قسم خدا دی ساڈے دادیاں نے کدی شوگر دا نام ہی نہیں سی سنیا ہوندا بھی شوگر بھی کوئی ہوندی ہے ہیپاٹائٹس یہ پتہ ہی کوئی سی ہوندا بھی یہ کی شے ہوندی ہے جی بلڈ ود گیا بلڈ گھٹ گیا اے تے سوچ بھی نہیں سی ہوندی کیوں کہ وہ سادہ لوگ سن ان پڑھ لوگ سن جویں جویں آپا نبی دے دین تو دور ہوئے ہیں اوویں اوویں انج دیاں بیماریاں سانو لگیاں نے سونے نبی فرمایا میری امت اس حال میں پہنچے گی دین تو جویں دور ہوئے گی اللہ انہوں نے ایسی بیماریاں کو مبتلا کرے گا جڑی انہوں نے پیو دادیاں کو نہیں سن ساڈے پیو دادیاں تے بیماریاں کو نہیں سن جڑیاں اج سانو لگیاں نے قسم خدا دی کہ اج دا مسلمان شرم آندی ہے یقین جانو کہ انہوں کہ یار تیرا کی حال ہویا پیا پتر مسلمان دا کلمہ نبی دا پڑھے دعویٰ محبت دا کرے ایڈا دعویٰ بھی کرے محبت دا تے شکل ویکھو آندا سدھو موسے نہ رلی بھی او خدا دے بندے ہوئے اے تے کافر سی بے ایمان سی تے کافر نال تے دشمنی رکھنی ہے قیامت والے دن ایک بندہ اللہ دی بارگاہ وچ پیش ہوئے گا حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حکمہ قال کہ انہاں نامہ اعمال پیش کیتا جائے گا اللہ دی بارگاہ وچ فرشتے کو اللہ پوچھے گا بھی یہ نامہ اعمال وچ ویکھو عرض کرن گے یا اللہ نیکیاں نیکیاں نے نیکیاں نیکیاں گناہ ایک بھی نہیں سب نیکیاں اللہ فرمائے گا کہ نامہ اعمال وچ ویکھو میرے پیاریاں دا پیار لکھیا میرے پیاریاں دا پیار ہے فرشتے عرض کرن گے نہیں سونے تیرے پیاریاں دا پیار کو نہیں لکھیا عرض کرن اللہ فرمائے گا ویکھو یہ نامہ اعمال وچ میرے دشمناں دی دشمنی ہے جڑے میرے دشمن سن انہاں
انہوں نے دشمن سمجھدا سی؟ فرشتے عرض کرن گے یا اللہ یہ بھی کوئی نہیں لکھیا. رب فرمائے گا مینوں دی نیکیاں دی لوڑ کوئی نہیں، چکو جہنم لے جاؤ. میرے پیاریاں نال پیار نہیں سی رکھدا، میرے دشمناں نال بغض نہیں سی رکھدا. دشمناں نال دشمنی بھی رکھنی ضروری ہے تے پیاریاں نال پیار بھی رکھنا. نبی پاک سرکار دے میلاد دی، حضور دی نعت، اللہ دے ولیاں دا ادب بھی پیار بھی ضروری ہے تے کافراں نال نفرت بھی ضروری ہے. کافر رب دے دشمن نے. اب بولو تے صحیح. کافر رب دا دشمن ہے سجنے، جیڑا دین دا دشمن ہے، نبی سونے دا دشمن ہے اور رب دا بھی دشمن ہے. تے یہود نصارا ساڈے سب تو وڈے دین دے دشمن نے تے اللہ دے بھی دشمن نے. تے انہاں نے آن کے ساڈے ملک تے ہن حکومت کیتی ہوئی ہے، ساڈی حکومت سوالی کرو تے نظام بھی کافر دا چلن ڈیا. اسی آپے وہ غلام بن کے جی نے کدی کافر دے خلاف بولے نہیں جاتا. مولوی ڈردا ہے بولن لگے. بولتے صحیح نا، اللہ دے دشمن دے خلاف چلو لڑن دی طاقت نہیں تے بولتے صحیح. بولتے چھڑ کو لفظ دے بول کے کافر ساڈا دشمن ہے. انگریز یہودی عیسائی ہے سارا کافر دشمن ہے. دشمن دی تعلیم اسی لے رہے ہیں، دشمن دا نظام چلا رہے ہیں. دشمن دا نظام ہے ساڈے رسول دا نظام ہے چور دا ہاتھ کٹو. دشمن دا نظام ہے چور دا پرچہ کٹو. دشمن دا نظام ہے چور نو قتلی نو پھانسی لا دیو پر لگدا کوئی بھی نہیں، پر چلے آ پیسے دے کے سویرے باہر آ جائے. انگریز دا نظام ہے، میرے رسول دے نظام ہے جتے ایویں پیسے نال سودے نہیں وکدے، نہ حاکم وکدے نے. بہت نصیب خیر ہو انشاءاللہ. میرے پیارے نبی یا رسول اللہ وحدہ لا شریک مولا نے پیارے نبی فرماندے نے الا ان الکتاب والسلطان سیفترقان. وقت ایویں دا آئے گا میرا قرآن تے بادشاہ دونوں دارا جدا جدا ہو جائے گا. کنز العمال شریف کے اندر حدیث موجود ہے، حدیث کا نمبر 1076 ہے. میرے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الا ان الکتاب والسلطان سیفترقان. فرمایا وقت آئے گا بادشاہ دا تے میرے قرآن دا راہ جدا جدا ہو جائے گا. بادشاہ دا راہ اور ہوئے گا، میرے قرآن دا راہ اور ہو جائے گا. میرے آقا فرمایا اس ویلے تسی بادشاہ دا راہ چھڑ دیا جے، میرے قرآن دا نا چھڑیا جے. لا الہ پڑھنے والے درویش سی ہائے افسوس یار اج بادشاہ نو چھڑنا کی میں نے بادشاہ نو چنگا کیا جا رہے. ایسے بادشاہ دی حکومت تے لگن نو چنگا کیا جا رہے. اے بیلیا پاویں جڑا مرضی مولوی ہوئے، بڑا پیر ہوئے، پاویں میں ہوواں، پاویں چودھری ہوئے، پاویں امیر ہوئے، جڑا انگریز دی حکومت نو صحیح سمجھے گا او پاویں نمازاں لتاں ادا کر کے پڑھدا رہے، اودی کوئی عبادت ہونی نہیں. جڑا کافر دی حکومت نو غلط سمجھے گا، اے عقیدہ رکھے، ایمان رکھے. جیڑی حکومت اللہ دے قرآن دے مخالف ہوئے گی او غلط ہونی ہے تے کافر دی ہونی ہے. اللہ نے قرآن فرمایا وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ. جیڑا اللہ دے اتارے دے مطابق حکومت نہیں کردا، جڑی حکومت اللہ دے قرآن دے مطابق نہ ہوئے او کافر دی ہوئے گی. وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ. وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ. جڑی اللہ دے اتارے دے مطابق حکومت نہ ہوئے او کافر دی ہوئے گی، ظالماں دی ہوئے گی، فاسقاں دی ہوئے گی. آئے افسوس یار میرے بندہ آتا ہے مولوی صحیح ہو جاؤ تو سارا جگ صحیح ہو جانا. میں کہنا نا مولوی دے آنکھے دے محلے دے دو منڈے نہیں لگ دے. بادشاہ صحیح ہوئے تے سارا جگ صحیح ہو جانا ہے. او کیویں؟ میں کیا بادشاہ آندا جی بادشاہ کیویں نماز پڑھا سکدے نے؟ میں کیا بادشاہ پوری قوم دے منہ تے چھکا چڑھا سکدے نے تے نماز بھی پڑھا سکدے نے. میلیا سانو سمجھ نہیں بادشاہ اے مولوی اگر محلے اے پٹھو کلونی دے امام مسجد صاحب قاری صاحب آن کے تواڈے پنڈ رولا پا دے آؤ بھی سارے نماز پڑھو نہیں تے میں تانوں لڑاں گا. انہاں کہا جا جا مولوی اپنے گھر جا، تو کون ہونا تانوں ساڈا دل کرے پڑھیے دل کرے نہ پڑھیے. ایویں تے جے بادشاہ دا بندہ آ جاوے
بادشاہ دا بندہ آ جاوے تھانے دار وہ چونک کھلو کے یا مسیتے کھلو کے اعلان کرے جڑا بندہ مسجد وچ نماز پڑھن نہ آیا انہوں بادشاہ پوچھ لے گا پیچھا کسے رہ جانا وڈے ہونے سرداراں بھی آکھنے چودھری نیویں ہونا پینا ہونا ساری عمر آکڑ کرائے ہوں نیویں ہونا پینا میں کہ اسلام نیویں کرا دیندا ہے اسلام ہوئے تے پھر ہن ایسی حکومت جڑی نبی پاک سرکار دی نبوت نو تھلیوں کٹ دے وے ایسی حکومت دے وچ لگنا تے انہوں صحیح سمجھنا تے اوندا ایم این اے ایم پی اے بن کے تے دعویٰ لبیک یا رسول اللہ دا کر دینا میں تے حیران ہاں یار کاش کے سانو سمجھ آوے کافر دے خلاف جنہ چر تیرے ذہن وچ نفرت نہیں ہونی تیرا ایمان نہیں ہونا انہاں چر ڈیڈو کہاں رہے گا ایک ہوندا ہے مدعین نبوت بات سمجھے ایک ہوندا ہے مجوزین نبوت ایک ہوندا ہے مبتلین نبوت مدعین نبوت نبوت دا دعویٰ کرنا لا جنہاں نبوت دا دعویٰ کرے وہی کافر ہے اے نبوت دا دعویٰ کیتا مرزا کانے نے توجہ او ہو گیا کافر انہوں نے اسی عالم کافر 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 قادیانی کافر ہو گئے ایک اس دعوے نو جائز کہہ رہے ہیں بھی انہیں صحیح کیتا ہے او تے دیوبندیاں دا وڈا سی قاسم نانوتوی مرزا کان نے آکھیا میں نبی ہاں کہ میں نبی آ گیا تے او ہو گیا کافر تے جیڑا مولوی آکھے کہ نبی تو بعد کوئی نبی آ بھی جائے تے حضور دی خاتمیت تے کوئی فرق نہیں پیندا او تے قاسم نانوتوی سی دیوبندیاں دا وڈا تے او ہو گیا اس دعوے نو جائز کہنے والا مجوزین نبوت او مجوز دعوے کو اس دعوے نو جائز کر رہے ہیں بھی جیڑا انہیں دعویٰ کیتا ہے جائز ہے کر سکنے ہیں میں دا دعویٰ تے او تے وڈا کافر ہو گیا اس کانے نالوں وڈا کافر ہو گیا اور یار ایک بندہ آکھے بھی تو حرام دا ہے اے ہوگی گال تے دوسرا آکھے یار تیرے پیو چ شک ہی کوئی نہیں واقعی تو حرام دا ہے او دے تصدیق مور لائی کھلوتا ہے تے یار تیسرا آکھے بھی تیرا پیو تے ہے ہی کوئی نہیں تو بغیر پیو دی جم پیا وہ تے وڈا مجرم ہونا ہے ہن سنو انہاں آکھیا مرزائی نے دعویٰ کیتا کہ میں نبی ہاں او ہو گیا مجوزین نبوت مدعین نبوت دعویٰ کرنا لا نبوت دا انہاں دو بندیاں وہابیاں نے آکھیا مجوزین نبوت جیڑا انہاں دعویٰ کیتا ہے وہ صحیح کیتا ہے نبی تو بعد بھی کوئی نبی آ جائے تو حضور دی خاتمیت تے فرق نہیں پیندا یہ آکھیا کہ نہیں انہاں آکھیا تے ہن ایک ٹولا نکلیا او مبتلین نبوت نبوت نو ہی باطل کرنا والا ہے نبوت دے تین دشمن ہوتے ہیں دین چ رکھیا جائے وہ آندا بھی اس وقت نبی دی نبوت چل ہی نہیں سکتی او اے مبتلین نبوت کون جیڑا آندا بھی حکومت اس وقت رسول دی چل ہی نہیں سکتی سانو انگریز دی حکومت نال رل کے چلنا پینا ایک قرآن دے مخالف حکومت چلنی میرا نبی آخری ہے کہ قیامت تک حکومت بھی آخری نبی دی مننی پینی ہے تعلیم بھی آخری نبی دی مننی پینی ہے سیاست بھی نبی دی معاشرت بھی نبی دی حکومت بھی نبی دی آخری مننی پینی جڑا نبی تو علاوہ اور کسی دی حکومت من لے انہوں تسلیم کر لے انہوں سلوٹ مارتے ہوئے او مبتلین نبوت ہے اب بولتے صحیح لالے عجیب تماشا ہے ادھر یا رسول اللہ لبیک یا رسول اللہ ووٹ پاؤ انگریز دی حکومت چلانی اپنے ملک تے جڑی حکومت وہ کیندی ہے جڑی تھانے کچہریاں چ نظام چل رہا قانون وہ مسلماناں دا کہ انگریز دا ہے تے اس حکومت نو جیڑا آکھے بھی آؤ رل جو ان دے وچ وڑ جائیے تے نعرہ مارے لبیک یا رسول اللہ انگریز دے غلام ہو جاؤ لبیک یا رسول اللہ انگریز دے غلام ہو جاؤ غصہ تو نہیں چل رہا کسی نے شاید کسی دا پیر رس جاوے تہاڈا پیر رس دے کسی دا چودھری رس جاوے کسی دا امیر رس جاوے کسی دا غریب رس جاوے بلیا میں مجبور ہوں میں جے گل نہیں کردا تے ساڈا بھی اوتے ایک پیر ہے اے آمنہ دا لال رس جانا پھر تے ککھ نہیں نہ لبنا اس جہان چ کچھ ہے لبنی نہیں
الحمدللہ تو حضور دے دین دی گل کر ہن اے دس جیڑا آکھے بھی نبی دی تعلیم اس وقت نہیں چلدی پئی انگریز دی تعلیم لینی مجبوری ہے وہ تے نبی پاک دی تعلیم نو ختم کر رہا ہے وہ آندا ساڈی مجبوری ہے مبتلین نبوت ہے حضور دی نبوت نو ختم کر رہا ہو تے دعویٰ یا رسول اللہ دا تاجدار ختم نبوت دا کی معنی ہے کہ سونے تو آخری نبی ہے ختم نبوت دا تاج تواڈے سر تے جیڑا آ کے سونے ختم نبوت دا تاج تیرے سر تے پر تیری تعلیم ہن ختم ہو گئی ہن سانو انگریز دی تعلیم لینی پینی ہے وہ نبی نو تاجدار ختم نبوت منن دے جیڑا کہ بھی سونے تیری تاجدار ختم نبوت آخری تاج تیرے سر تے تو ادھر آکھے انگریز دا ایم این اے ایم پی اے چوڑے دا نظام نو قبول بھی کرنا پینا تو دے وچ لگنا بھی پینا تے آ جاؤ سارے تے تانوں بھی ڈیگ دے وچ تے لے جاوے وچ تے دھوکھا رسول دی امت نو دیں گے تے جیڑا یہ گل کرے آکھے گل نہیں کرن دینی لوکاں نو ساری گل کھول کے دس دیندے نے چشتی اسا گل نہیں کرن دینی چلیا بھول جائی رسول دے غلام جنہ چر زندہ رہن گے الحمدللہ دین دی میرے آقا فرمایا قیامت تک ایک جماعت ایسی ہونی ہے جڑی سچے قرآن نہ رہے گی بولو تے صحیح لا الہ کرن والا حق نال رہنی حق نال اے آندا ہے اینے بندے ادھر ہو گئے اب مسلمانوں ساڈا اسلام عورت نو ایم این اے ایم پی اے تے سیٹ لڑن دیندا تے مولوی تے کھلاری بیٹھا تے ادھر لبیک یا رسول اللہ بھی آکھی بیٹھا یار افسوس ہے یار لبیک یا رسول اللہ بھی تاجدار ختم نبوت بھی تے بڈیاں بھی الیکشن تے بھی آ جاؤ تے چوڑے دے قانون نو بھی مان لو تے خدا دا واسطہ ہی ایڈا بدھو سانو سمجھی اور کوئی مولوی انہوں نے جنہیں چار ویلہ تے ویک کے یا کھڑ بھی چال بھی کوئی گل نہیں دے نال رال کے چڑھ بھی آنکھ چڑھ نعرہ مار دو لبیک یا رسول اللہ تے آجو سارے ووٹ پاؤ لبیک یا رسول اللہ تے آجو سارے خلافت نو منیے ہاں لبیک یا رسول اللہ نظام خلافت نو مننا ہے جمہوری نظام نو نہیں مننا جتھے 50 سالہ بعد نواں بادشاہ کھان آ جاوے میرے نبی دا نظام ہے کہ جڑا بادشاہ ایک طرح بن جاوے فوت ہوئے گا تے نواں بنے گا بولو خیر ہوئے سبحان اللہ اے نظام خلافت ہے جڑا حضور دے یاراں تو لگ کے آ رہا سی نظام چوڑے دا من کے تے حضور نو آکھے میں آخری نبی منن دیا آخری نبی منیچنا تائیں مندا او ہوئے گا جڑا آکھے بھی میرے نبی دی تعلیم قرآن اے آخری تعلیم ہے اس تو بعد ہور کوئی تعلیم نہیں میں مان سکتا پتر سویرے سویرے جج پتر ہوئے پتر انگریز دا نوکر ہوئے تے تو لبیک یا رسول اللہ افسوس ہے یار اے میں نے ایک بھراؤ گل تے دسو سنیاں دی مسجد وکری ہے نا اے مسجد سنیاں دی وہابیاں دی دیوبندیاں دی شیعہ اچھا اے مسیتاں ساڈیاں ساریاں دی وکھریاں نے نبی نو مننے جو ساڈا عقیدہ ہے وہ شیعہ دا ہے جو ساڈا عقیدہ دیوبندیاں دا ہے اللہ تے رسول نو مننے جو ساڈا عقیدہ وہابیاں دا عقیدہ ہے اچھا یعنی کہ رب رسول نو مننے چ اپنا عقیدہ کٹھا نہیں تے سکول وچ آپاں کیویں کٹھے ہیں اب بولتے صحیح ہے بولتا کیوں نہیں ہے توجہ نہیں کرنا چلیا نبی نو منن لگیا وکھرے تے چوڑے دی تعلیم لین لگیا کٹھے ایتھے گل نہیں کیتی کسے نے کوئی ماں نے لال جمیا ہی نہیں ایس ہنیرے وچوں بندیاں نو کڈن واسطے ایسا نیرے بھی چکا دیا تے سے فقیر فضل احمد چشتی نے کر دیا پوری دنیا دا مولوی آ جاندہ ہے چشتی کسے دے خلاف بولدا چھڑدا نہیں کسے نو ہر کسے دے خلاف بولدا میں کہ اعلیٰ حضرت نو ہی تواڈے ورگے مولوی انجی آندے سن اعلیٰ حضرت میرے امام احمد رضا سرکار دے دور مبارک اس وقت دے جڑے نام نہاد سنی سن وہ بھی آندے سن کفر دی مشین ہے ہر کسے دے کفر دا فتویٰ لا دیندا ہے ہر کسے دے کفر دا فتویٰ لا دیندا ہے اعلیٰ حضرت نو سنی نہیں سن مندے اس دور دے جدو ٹر گئے ہن ہو واہ جی واہ اوہی تے علم دے سمندر سمجھے کیا بات ہے جی سبحان اللہ فضل احمد چشتی صرف اسلام دی گل کردا ہے اوندا کوئی رشتہ دار نہیں کوئی اپنا نہیں صرف اسلام اپنا جیڑا بندہ جیڑا پیر جیڑا چودھری جیڑا امیر اسلام دے خلاف گل کرے انہوں دے خلاف گل کر دینا بھی اے بندہ اسلام دے خلاف گل کر رہا تے اے سمجھ دینا نہیں جی وہ ہر کسے دے خلاف ہے ہر اچھا
मैनू एक बंदा दा और चिश्तियो तुहाडे नाल ते थोड़े जो लाख 1.5 लाख बंदा होवेगा ते वेखो साडे नाल किन्ने ने। मैं क्या गल सुनो भरावा मेरी एक गल इधर वेख ओए लाले इधर वेख। मैं क्या उधर है इधर बंदे चोखे ने। मैं क्या ते आंदा है अस्वादे आज़म इनू आंदे ने। नबी पाक ने फरमाया जिहड़ी जमात वड्डी होवे उधर रल जाए। मैं क्या गल सुनी मैं एक पासे एक बंदा कल्ला है एक पासे 1000 बंदा है। 1000 चौखा के कल्ला है 1000 चौखा है। मैं कि 1000 बंदा आंदा है भी औरत नू बाहर आना चाहिए दफ्तर च आना चाहिए मोटरवे पुलिस ये वो थां थां ते स्कूलों कॉलेजों च डांस टिवली शो हर थां ते औरत बेपर्दा जानी चाहिए। MNA इलेक्शन लड़ना चाहिए MP सब कुछ मजबूरी करना चाहिए। एक पासे कल्ला बंदा है वो आंदा भी औरत नू अल्लाह दे कुरान ने आख्या पर्दे विच रवे। एक पासे कल्ला है एक पासे 1000 है। 1000 आंदा औरत नू बाहर आना चाहिए कल्ला आंदा भी नहीं होना चाहिए। स्वादे आज़म केड़ा है? इधर इन्ने मौलवी इधर इन्ने बंदे इधर इन्ने बंदे वही जमहूरी मुल्क हो गया। फिर सवादे आदम ओने होना है जेड़ा कुरान नाल होवेगा जेड़ा रब ते उहदे रसूल नाल होवेगा वो सवादे आदम है। भुलेखे च ना पै जावी। सवादे आदम ये वड्डी जमात है केड़ी जेड़ी कुरान ते चलदी आई है। मेहर अली अली बाबे फरीद अली दाता साहब अली इमाम आजम अबू हनीफा सरकार अली ये जमात तोड़ हजूर तक जेड़ी जांदी है हक नाल जेड़ी रहेगी ये सवादे आजम है। वो समझते ने शायद इन्ने बंदे चोखे हो गए ने ते लिहाजा असी सवादे आजम हो गए हो। इहदा नाम सवादे आजम नहीं ये जंगे बदर च ते सवादे आजम ते काफर सन। हजूर दे नाल 313 उधर 1000 चोखे ते ओ सन। और यजीद जड़ा सी उनकी फौज 70,000 72,000 ते इमाम हुसैन सरकार कल्ले 72 ते सवादे आजम तो फिर वो बनता पे। नहीं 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 सवादे आजम जेड़ा कुरान नाल होवे भावे कल्ला होवे। गल कुछ समझ आई है कि उतों लंघ गई तो समझ आई तो बोलो सुभान अल्लाह के शुरू करिए। आ मुसलमान था था दे रौला पैदा दा सारा बनाना मैं कहनी है भूलिया रब एवें नहीं लभदा। सखी सुल्तान को फरमांदा है जे रब मिलदा कोई नातियां तोतियां तां मिलदा डंडुआं मच्छियां हो जे रब मिलदा जत्तियां सत्तियां तां मिलदा टगियां खसियां हो जे रब मिलदा मोन मुनाया तां मिलदा भेड़ा ससियां हो पर रब नानू मिलदा ही मेरा कामिल बाहू अते नीयतां जिन्हां दियां अच्छियां मुसलमान मेरा नारा फिर मारने अगले फेरे पे लिए आखना जरा सुभान अल्लाह। गुजारिश करूंगा अल्लाह पाक ने फरमाया कुल इन कान आबाउकुम व अबनाउकुम रब फरमांदा है अगर तुम्हारे बाप तुम्हारे नालों ज्यादा प्यारे हो अल्लाह ते उहदे रसूल नालों ज्यादा प्यारे हो व अबनाउकुम तुम्हारे बेटे अल्लाह ते उहदे रसूल नालों चोखे प्यारे हो। इधर प्यार चोखा होवे उधर थोड़ा होवे इधर चोखा होवे उधर थोड़ा होवे दिल नाल प्यार थोड़ा होवे अपने पुत्रा नाल अपने मकान नाल अपनी जायदाद नाल चोखा होवे ते फिर अल्लाह फरमांदा है फतरब्बसू इंतजार करे जे इंतजार करना मेरे हुक्म दा। इधर भी आना मेरे प्यारे नबी दे यार मैं मिसाल हुजूर दे यार दी सुना के कल मजीद जनाब दे दिल विच बैठाना चाहना। बोलो खैर होवे सुभान अल्लाह। आ मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा यार जिंदा नाम
حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار انہیں امیر سن اسلام قبول کرن تو پہلا امیر سن لین لاٹ دنیا دار انہا پیسہ سی کلے کلے اپنے باپ دے پتر سن ایک پشاک صبح بدل دے سن ایک شام نو بدل دے نے ایک سوٹ صبح پاندے نے ایک شام پاندے نے انہیں امیر سن جڑا ایک وارا پاندے سن سویرے نہیں سن پاندے نویں سوٹ بدلنے نے روز اینی دولت انہوں نے کول سی وقت آیا ایک دن بازار وچ گئے نے باپ آندا سی او پتراؤ ایڈا سونا میرا لال ہے ایک کری ایس بازار نہ جاوی اس بازار دے اندر ایک محمد نام دا شخص رہندے او جنے لے ویندا ہے اوندا کلمہ پڑھ جاندا پترا تو اس بازار وچ نہیں لنگنا ایک دن حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا ارادہ ہویا یار میں لنگا تے صحیح دیکھا دے صحیح جن تو میرا باپ میں نو ڈراندا ہے او کون ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے آئے نے تے او آندا سی اور گلاں سناندا سی باپ جدوں حضرت مصعب بن عمیر نے ویکھیا آپ حسن والے سن پھر میرے نبی دا چہرہ ایڈا سونا سی ویکھیا ویندا ہی رہ گیا آندا اپنے نے غلط دسیا ابا غلط آندا ہے ایڈا سونا مکھڑا ہے بدوہا مکھڑا واللیل زلف جڑے ڈھلے بیٹھے ہو ایویں پریشان ہو کے بیٹھے ہو آنکھوں نہ میرے نال رل جاؤ تے گل فائدے ہوئے گی بدوہا مکھڑا واللیل زلف بول کیوں نہیں بول رہے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا مازاغ البصر وما طغى اللہ دے پیارے نبی دے جڑا اکھ چ کجل سی اونی قسم رب قرآن وچ چاہندا ہے ایتھے رہن دا کر میری تھلے نہ لیا مازاغ البصر بول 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 دے سی کیوں پریشان ہو گئے ہیں آندا ہے ودھا مکھڑا واللیل زلف ما زاغ تجلا جب سمجھ رہی ہو میرے نال رل جو باقی چپ رہ جاؤ ما زاغ تجلا پایا ہی تھی ما زاغ آج کاشو بھائی دے گھر اینی اچھی آواز ہوئے ادھر دیوار سن لین میرے آقا کا میلاد ہو رہے ہیں مازاغ تجلا یا اے ہو عرشی فرشی کہنے نے رب نے یار سجایا اے جیوا رب نے میرے کو وقت تھوڑا نہیں تے انہیں پڑھاواں گا کیونکہ تھوڑے تے آنے لگا میری گل رہ جانی واہ رب نے اے شیر ذوق ہوندے میری عقل قرآن تے حدیث دی دلیل ہے شیر ذوق بنانے واسطے پڑھیا جاندا ہے تاکہ برکت بھی ہو جائے میرے نبی دی شان بھی ہو جاوے تے رحمت ہو جائے نالے تسی ہل جل لگو میں تانوں اے تے نہیں آکھنا چھڑے بنا کے تے جھولے لال ہو جاو چلو اپنی زبان نال کہہ دیو اپنی ڈھوواں لا کے کہ چھڑنے مازاغ تجلا یا اے ہو عرشی فرشی کہندے نے واہ رب نے یار سجا اے دیوا رب نے مسلمان ویرا میرے نبی دا چہرہ ویکھ دیا حضرت مصعب بن عمیر ویندے رہ گئے ویکھ دیا ہاتھ آگے کر دینے سونے ایڈا سونے میرے نبی دی نگاہ مبارک تھلے آپ نے کلمہ پڑھایا اسلام دی دولت نال مالا مال کی گئی حضرت مصعب بن عمیر گھر آ گئے تے جوانال پیر پوئے تے ہوندا نہیں قسم خدا دی اساں ویکھ
ویکھی نہیں اسا حضور دے جلوے ویکھے نہیں تاں سائنا چوڑیاں دے پیچھے ٹر پے ہاں وے بلیا جنہ ویکھ لیا جنہ نہیں ڈٹھا اچھا بول دے نہیں جنہ وے بلیا ویکھ لیا اچھا شعر تبدیل ہو گیا جنہ نہیں ڈٹھا کرن گلا تے جنہ ویکھ لیا اچھا بول دے اے نہیں او جڑے راز حقیقتاں جان گئے او راز حقیقتاں کھول دے نہیں آپا ویکھیا جو نہیں تاں کر کے ملیا پریشان اسا صرف نہ سنے او بلیا تینوں نہیں پتا ساڈا سنیا دا تے مذہب ہے محمد کی غلامی دین حق کی شرط اول ہے محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اگر اس میں خامی تو سب کچھ نامکمل ہے اگر اندے وچ کمی آ جائے تے ہر شے نامکمل ہو جاندی میرے سونے امیر حضرت مصعب بن عمیر سرکار گھر آئے نہیں گھر ویکھیا 2-3 دن گزرے نے باپ تے ماں تو نے صلاح کر دے نے آندے نے ساڈے پتر دیاں چالاں بدلیاں نے ہائے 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 بول تے صحیح سبحان اللہ اور بلیا جدو عشق لگ جاوے بندے دی چال بدل جاندی یا وحدہ لا شریک مولا دی قسم ساڈیاں لگی نہیں لگ جان تو حال بھی بدل جاندے نے کال بھی بدل جاندے نے بندے دی چال بھی بدل جاندے نے وہ آندا پھر اوویں دا رواں اوویں دا بن جاواں جویں دا سونے نوں پسند لگ جاوے میں اونج رہ جاواں او جویں دا میرے آقا نوں پسند ہووے آندا یار آویکھنا ایک دن حضرت عبداللہ بن عمر سرکار سواری تے بیٹھے اونٹنی تے بیٹھے اگے چلدیاں یاراں دے نال چلدیاں راہ وچ کھو آیا آپ نے اپنی ٹاچی نوں پھیرے دوانے شروع کر دتے نے پھیرے دواندیاں پھر نال رل گئے یار پوچھدے نے ابن عمر خیر ٹاچی دے تے پھیرے کیوں دوائے دے آندا پتہ مینوں ہی کوئی نہیں آپا تے یار دی ادا ہی پوری کیتی ایک دن میں سرکار دے نال میں جاندا سا تے سرکار نے اپنی سواری نوں میں پھیرے دوائے سن سامنے کھو آئے میں کہ یار دی سنت دی پوری کر لئیے ایں جدوں لگ جاندیاں نے ساڈیاں لگی نہیں او بیلیاں پابلیاں انہاں کافراں دے پیچھے چل گئے انہاں دیاں ریساں تاں آئیاں نے جنیاں حضور نال لگ جاندیاں نے او بیلیاں کوبے باتیں چپ چپاتے رہندے نے قسم خدا لا شریف مولا دی میرے آقا دا یار ٹردا کر چلدیاں ماں دی ہاں میں بھی ویکھ رہی ہاں بابا دناں تو ایدی چال بھی بدلی ہے انداز بھی بدلے نے ایدے گلاں ہورویاں کردا ہے کون حضرت مصعب بن عمیر ایدے حالات بدلے نظر آندے نے اینو پوچھتے سی اینو خیر ابا پوچھدا ہے پترا دس کی گل ہے تیری چال بدلی ہے او بابا بنا تو ویکھ رہا واں تیرا انداز ٹرن پھرن دا بھی بدل گئے تیرا بیٹھن اٹھن دا حال تے چال بدلیا وے تے نبی دا یار حضرت مصعب بن عمیر نے ابا دس دینا وا کل نوں پتہ لگنا ہے اج دس دینا کیا فرماون لگے آکھدے نے ابا جڑے پاسوں مینوں روکدا سی میں ادھر ہی ٹر گیا جڑے سونے تو مینوں ڈکدا سی ابا ایویں تینوں لوکاں ڈرائے ہی اوتے سونا بڑا ہی سونا آنا میں
دیونا کلمہ پڑھے آیا اپنے دا چہرہ لال ہو گیا غصے میں چاہتا ہے کی تئی ساڑیاں روٹیاں کھا کے کپڑے پا کے کوئی کو پتر سے وہی روڑ بیٹھا میں سمجھ نہیں آئی آندہ پترہ سے آنا بن وقت ہی چھڑ دے آندہ اپا میں تے توانو آکھاں گا تسی بھی آ جاؤ قل ان کان آباؤکم ایک پاسے تواڈا پیو ہوئے ایک پاسے رسول دا دین ہوئے دس کیڑے پاسے جانا ہی آپ لیا نبی دے یار کو فیصلہ کرا لینے کیڑے پاسے جانا چاہیے آج بننے آنے نہیں یہ جی چشتی ماں پیو دا گستاخ ہو گئے اوہ تے ماں پیو نہیں من دے میں کہتے ماں پیو آکھے داری منا دے پھر ایسے ماں پیو رکے میں منیے جے ماں پیو آکھے نبی اللہ راہ چھڑ دے اے آکھے اپنی بڑی نو لے کے ان شادی دے چلا جاؤ تھے سارے بندے ہونے نہیں کوئی گل نہیں جانا چاہیے شریکہ برادری انہوں راضی رکھنے تیری بڑی ویکھ لین کے پھر کی ہونے کچھ بھی نہیں ہونا لے جا چٹ کو پھرا پھروک لے آمی کوئی گل نہیں کسے بندے نال موڈا لگ جائے گا کوئی فلم والا فوٹو کھچ لے گا تیری بھی چند چلی جائے گی تیرا نظام بڑا ٹھیک ہو جانا برادری کی طرح نہ ہو جائے گا آجا لے جا ان ماں پیو آکے تیری میں بڑی نو لے کے جانا ہے اوتھے میں آتے درویش آکے میں نہیں جان دینی آکے چل پھر تیرا میرا راہ ہو رہی تے ایسے پیو نو چولہے پانے اور جڑا نبی دے دین وچ رکاوٹ بن جاوے چلیا ایسے پیو نو چھڑنا ضروری ہو جاندے اگر ماں آ کے پتر نو پترا داڑھی بنا دے تینوں کسے رشتہ نہیں دینا ایسی ماں نہیں ہے ڈینے ایسی ماں نہیں ہوندی یہ ڈینے جڑی نبی پاک دی سنت نال اینی نفرت رکھن دی بھی پترا تو داڑھی رکھ لی تے تینوں کسے رشتہ نہیں دینا اینا دا ادب ضروری نہیں میرے کو ایک منڈا لے کے آیا بندہ جمعے تے آندا جی حضرت صاحب دعا کرو میرا پتر میرے آنکھیں نہیں لگدا میں جدوں دا بوتھا ویکھیا میں کہ واہ واہ آپا رب دے تے رسول دے آنکھیں نہیں لگدے تے ساڈے جمعے ساڈے آنکھیں نہیں لگدے میں کہ تو بھی رب دے آنکھیں نہیں لگدا آندا کی میں کہ نماز پڑھنے آندا کوئی نہ میں کہ کوئی دین والا پاسا کو منہ ویکھ اپنا میں کہ تسا رب دی نہیں من دے تواڈے جمعے تواڈی نہیں من دے اساں اپنے رب دے حکم مننے نے ساڈے جمعے ساڈے پیراں نو ہاتھ لا کے ٹر دے نے جا ویکھ یار قسم خدا دی اٹھا کے مت سمجھی کہ باپ دا ہر حکم ہی مان لینا نہیں باپ دا اور پیر دا اور مولوی استاد دا ہر ہو حکم مننا جڑا نبی دی شریعت دے مطابق ہوئے جڑا شریعت دے مخالف ہوئے نہ ماں دا مننا ہے نہ پیو دا مننا ہے ایک بندہ منا بیٹھا داڑھی میں کہو ظالمہ کی کتا آندا ہون اماں دا حکم سی ایک پاسے میں کہو ادھر رسول دا حکم ہے تو ماں دے حکم نال رسول دا حکم نالوں بڑا سمجھنے ماں دا حکم اچھا لیا ایک پاسے رسول دا حکم ہے ایک پاسے ماں دا حکم ہے تے تو آندا کی کریے میری ماں ناراض ہوندی سی اور بھولے مسلمان او میں کیا شرم کر ایسے موقع تے ماں نوں ناراض کرے سو ثواب ہوندا ہے ہاں ایسے موقع تے اس وجہ تو اگر ماں ناراض ہو جائے تے ثواب ہوندا ہے نبی دے یار نے مت دتی ہے بول خیر ہوئے سبحان اللہ ادھر لے مشورہ ادھر ویکھ میرے نبی دے یار حضرت مسافر عمیر نوں ماں تے باپ آندے نے اتنے پھر کئی جاہل آکھن گے وہ تے کافر سن تے مسلمان ہے ماں پیو تے جدوں اے کافراں دے پیچھے چلن گے تے اساں انہاں دی نہیں مننی اے منافق ہو جان گے نا کافراں دے پیچھے چلن گے اسی سمجھاواں گے پیار نال محبت نال اچھے طریقے ابو جی انج نہیں تساں سادے بندے ہو اے شریعت دا راہ ہے وے اسلام دا راہ ہے پیار نال سمجھانا ہے غصے نال ماں پیو نوں نہیں سمجھا سکدے نا بول خیر ہوئے پیار نال سمجھاؤ تے جے پھر بھی اڑی کر جان تے پھر انہاں نوں آکھو ٹھیک ہے ابا جی تہاڈا راہ ہو رہا پھر ساڈا راہ ہے توجہ کنا ٹائم ہے اذان سوا دن نماز ہے میں تانوں آکھدے 2 بجے مینوں لاؤ چلو بولو تو صحیح خیر ہوئے چل 2 بجے شروع کیتے تے 2 گھنٹے کوئی تقریر ہوندی چلو گل بن جانی بھاویں 10 بندے سن آپاں شروع کر دینی سی کیوں پہلی چلو انہاں دی پچھلے سال دی کسر کڈنی سی پچھلے سال پھر انشاءاللہ العزیز
پھر کدی سردیاں نے کھلی رات ہے ہوگی نا پھر کرنا نے بول خیر ہوئے مسلمان بھائی میں عرض کرنا پیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار نو باپ آندے ایک پاسے جڑے پاسے مرضی چلا جائے مسلمانوں میں آپ کیڑے پاسے جانا چاہنے ہو میرے پترا ایک پاسے تیرا ماں باپ ایک پاسے او محمدی دس کدھر جانے حضرت مصعب بن عمیر دا فیصلہ سنتے اپنی ایمان نو تازہ کر لئی میرے آقا دا یار حضرت مصعب بن عمیر فرماندے نے ابا میں تانوں چھڑ سکنا اپنے رسول کو چھڑ سکدا نہیں میں خاندان برادریاں چھڈاں گا او تیرے نال بولنا کسے نہیں تیرے نال بہنا کسے نہیں تیرے نال پیار کسے نہیں کرنا سارے رس جانے ہی آندا ہے سارے رس جان ایک اللہ دے رسول تے میرے نال ہے انہیں محبت کر کے آتا ہے ایک وعدہ اللہ شریک نو مان لے ابا جنہاں نو تسی من دے میں پوچھنا چاہنا مصعب بن عمیر دے پیو نے پتر دی چال بدلی ویکھ کے چال بدلی ویکھ کے انہوں پتہ لگ گیا ساڈے منڈے دی چال بدل گئی ہے کہ اج کڑیاں دی چال بدلے تے پیو نو پتہ نہ لگے مسلم دی تھی پجامہ پا لے پینٹ پا لے شرٹا پا لے سیلفیاں لیندی ہوئے تے اپنے یار دے نال نران تکان دیاں پہاڑیاں تے سیراں کرن جاندی ہوئے اج پیو نو چالاں ویکھ کے پتہ لگے نا اج مسلم دی تھی ڈھول کے نچدی ہوئے او فلم بناندی ہوئے انیاں چالاں بدل گئیاں نے اج ماسٹر دے سامنے سکول تے سٹیج لگا ہوئے پیو سامنے بیٹھا ہوئے تے تھی ڈانس کردی ہوئے تھی بوری ریس کر دی ہوئے تھی چاٹی ریس کر دی ہوئے اے تھی لاتنا میں رسا پانی کے دے دوڑنا دی ہوئے ایک دم تک عزت پچھا کے آلے جنہوں اپنی تھی دی چال بدلی دا پتا لگا نہیں کڑے کھاتے جاوے گا اے چال کی سارا کاری بدلیا پیاوے نہ پیو نو پتا لگ گئے نہ ماں نو پتا لگا کافرہ نو پتا لگ گیا اسی ساڑے منڈے دی چال بدل گئی انہاں دسیا نہیں ٹرن پھرن تو پتا لگ گیا سی ٹرن پھرن تو پتا لگ گیا منڈے دی چال بدلی جج تے دھی دا یار بھی نال آ جائے تے پیو نو پھر بھی پتا نہ لگے اپنی مرضی نال یونیورسٹی جو یار پسند کر کے بیاہ کر لیں پھر آندا جی میں لٹیا گیا میں ماریا گیا میں کہتے نو کنے آکھے سی تھی کھلی چھڑ دی اینو کنے آکھے سی تھی کھلی چھڑ دی او ظالما اور جڑے ملک دے اندر ہی لڑ دے کلاساں نو کولڑا نال سنگلیاں پا کے پڑھنا پیندا ہے کلاس کھلا چھڑیے تے کلاس بچدے نہیں اس ملک جو دی اکھاں تو دور کر دیئے تے عزت میں بچے او میرے سونے ویرا افسوس نال آکھنا پہلا ادھر ویکھتے سی میرے آقا دا غلام باپ آندا نہیں نہیں پھر اور نہیں کوئی گل ہے کہ دوجی ہونی ہے کوئی نہیں چھڑنا نہیں چھڑنا چل نکل کر ہو دھمکی لگ دی ہے نا گھروں نکلن دی رشتہ داری چھڈن دی پیسہ ختم کران دی چل چل خرچے بند اور میں سب کچھ بند کر دو ہر شے بند کر دا بوائے بند میں کر دو بند جا اے مسافر جا تیرے واسطے اس کر دے بوئے بند ہو گئے دروازے کے پہنچے پیچھو پیو نے آواز ماری ٹھہر جا ذرا آخری گل سن نہیں رکنا آپ فرماندے نے ایک کرا دس دیتا نہیں رکنا تے باپ نے گرے بان تو پچھو ہاتھ پایا جو چگا کھچیا کمیز پاڑ دیتی کپڑے اتار لے فرمایا جے ساڑھے گھر نہیں ہو رہنا نا ساڑھے کپڑے بھی اتار دے تو جا اپنے محمد نو آپ تینوں کپڑے دے گے جنہاں کلمہ پڑھ لے انہوں آپ تینوں کپڑے دے گے جڑا آپ چٹائیاں دے بیندے تینوں کون کپڑے دے گا تانے مارے نا میں نے چلو کسے طرح منڈا کوئی نہ کوئی چوٹ مارا گے جا اپنے چشتی نو آخنا پھر تینوں لے کے دے وے پھر سوٹ اپنے چشتی نو آخنا تینوں کمرہ بنا کے دے وے تینوں پردہ کرا کے دے وے اسلام چشتی دے چشتی تے دسے ہے وہ مجرم بن گئے وہ بھی دسے ہی خیر ہوئے چلے آ جنت جانا ہے اپنے پاسے بول خیر ہوئے
آپ مسلمان ویرا درویش یار آپ مسافر عمر جدو تانا بجے جہاں اپنے نبی نو آپ تینو سوٹ لے دے کہ آپ نے فرمایا اللہ لائے اپنے نے سارے کپڑے اتار لے نے گھروں باہر نکلے نے نبی دا تانا سینے میں سما کے دو پوشاکاں بدلن والا مسافر عمر اج ننگے بدن نال گھروں نکل گیا ہے جیل پر یار دے نام دا ملے میرا چولی پا لیے ہیٹھا سٹھیے یار دے نال تے چلی جاوے پھر میری کیڑی کمی رہ جانی شکر بندے اٹھ بھی مر جانے تے میری مچن ڈنگر والے بھی مر جاندے نے نبی دے دین والے بھی جان دے دیندے نے حضور دے دین تو جان دے گئی تے اوندا مل پے جاندا جویں غازی نبی شہید تے ممتاز قادری دا مل پے گیا ہے اونا دا مل ہے سی ادھر ویکھ میں گزارش کر لگا میرے نبی دا یار باہر نکلیا انہوں بھی تے ویکھیا تے چھترے دی کھل پئی چھترے دی کھل انہوں چاڑیے اپنی جان تے پھیرے ولیٹ لیے میرے آقا دی بارگاہ دے اندر پہنچ گئے میرے پیارے نبی نے اپنے یاراں نوں مخاطب کر کے فرماندے او یارو اے مسافر عمر جڑا دو سور بدلدا سی ایک دن دے اندر انیاں پوشاکاں نویاں نویاں پاون والا ویکھو نے دی حالت اج کی بنی اسلام وچ آیا تے گھر بار وچ چھڈ آئے ہر شے چھڈ کے میرے نبی نے سینے لایا ہے متھا چومیا آپ نے فرمایا حضرت مسافر عمر نے سنیا کوئی گل نہیں سانو گھر چھڈنا منظور ہے کپڑے بدن تے لا دتے نے سانو منظور پر جڑا راہ تساں دتا ہے اے چھڈنا منظور نہیں ہائے دکھ لگدا مسلمان ویر اج گل کریے بندے دے نال او آندا دی مولوی جی ادھر ویکھو آندا دی چاہیے کیڑے پاسے مر تھاں گیا اے بھی تے مولوی نے او بھی تے مولوی نے سانو پتہ نہیں لگدا سچا کیڑا تے جھوٹا کیڑا میں کہ بڑا سیاںا ہے تینوں سارا پتہ ہے جان کے کرنا ہے آندا کیویں میں کیا 10 گائیں کھلوتیاں سائیوال دیاں لال رنگ دیاں انہاں وچوں 7ویں نمبر گاں دا بچہ چھڈیے کٹھیاں کھلوتیاں جو بچہ اپنی ماں نوں سیاںنے دا میرا کیڑا ہے تینوں سچا راہ نہیں سیاںیا جا رہا سچا راہ کیڑا ہے اوے آپا تے بچے نالوں بھی رہ گئے بچہ اپنی ماں سیاں لیندا دساں دے وچوں اکو رنگ لیاں سانو سیدھا راہ نہیں سیاںے آندا پردے دی گل کردے نے میں کہ پردہ چشتیاں دا نہیں آندا یار سارے پاکستان دے مولوی نے اے چشتی آندے عورتاں نوں پردہ کراؤ تے جدوں پھر سادہ لوگ سن اچھا چشتی آندے او تو پھر تے خیر چشتی آندے نے نا اے یہودی دا جملہ ہے یہودی دے بچے دا جملہ ہے کہ چشتی آندے پردہ کرو اساں تے نہ آندے چشتی آندے تسی جی پردہ کرا لو چشتی آندے پردہ کرو اسلام دی گل ہو رہی بابا بس چشتی کہندے پردہ کراؤ تے دوسرا تے نہیں پردہ تے کرا دیا اندا مطلب صاف ہوئے گا بھی پردے دا حکم چشتیاں دا ہے تے جو بندہ کہہ دو بے وقوفا پردے دا حکم رب دا ہے کوئی چشتیاں تھوڑا آکھے یہ چشتیاں دا تھوڑا ہے کوئی نہ گھر قرآن بنائے اللہ قرآن نے فرمانا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ مسلمان ویرا درویش دکھ لگدا ہے یار جدوں آپاں کافراں دیاں جھولیاں وچ انہاں دیاں یاداں بنا کے انہاں دیاں جھولیاں وچ مولوی ڈگ پیندے او مسلماناں لا الہ پڑھن والے جنوں اینا درد نہ ہوئے اینی تکلیف نہ ہوئے اوے او بیلیا ٹھنڈا مسلمان ہے
उहदियां अखां दे सामने उहदी बेटी बेपर्द होवे, उहदियां अखां दे सामने उहदी बीवी बेपर्द होवे, ओह अखां बंद करके लगा फिरे। बेलिया याद रख लेना, मेरे अल्लाह फरमाया या अय्युहल्लज़ीना आमनु दुखुलू फिस्सिल्मि काफ़ा, इस्लाम दे अंदर पूरे पूरे दाखिल होया जे, इस्लाम में पूरे आ जाओ। अदियां मान लैनियां ते अदियां छड़ देनियां। इधर भी मिलाद वाले दी गल ते बड़ी आंदा जी मिलाद मनाना है, मैं क्या मिलाद भी मनाना है, मिलाद वाले नूं भी मनाना है, मिलाद ते मना लिया। अज दा मौलवियां दा जी सानू अम्मा हलीमा सरकार दी डाची जिवें आई सी सरकार नूं लैण ते जिवें वापस टुर गई ओ गल सुना के मौलवी घर जा। अज दा मौलवी ओ डाची तक रख के सरकार नूं अम्मा हलीमा दे घर पहुंचा के बकरियां दे थणा विच दुध आ गया ते आंडी गवांडी रज गए। चार शेर सुनाए, मौलवी अपने घर तू अपने घर, मिलाद पूरा हो गया। मैं कह बेलिया सरकार अम्मा हलीमा दे घर ही रहे सन, या मक्के भी आए सन, या फिर मदीने भी आए सन, फिर जगे बदर भी लगी थी। और अन्या मौलविया वो कल्ला अम्मा हलीमा दे घर ही सरकार नूं रखे ही। आपदी 63 साला जिंदगी मुबारक नूं खाली घर तक रहन दिता ही, अगली किन्ने बयान करनी और अगली भी जिंदगी बयान कर खाली अम्मा हलीमा दी सवारी तक के मिलाद। अब बोलना क्यों नहीं भाई? जेड़ा आखे भी अम्मा हलीमा दी सवारी तक मिलाद सी, चाची आप नूं घर लै गई, आप दी सवारी तो बस हो गया मिलाद पूरा। ते मौलवी घर तो तुसी अपने घर साल बाद यही सुना दो। ते मैं आख्या सरकार मेरे अल्लाह ने फरमाया हबीबा तुहाडे आउण तो पहला लोग खुली गुमराही विच सन, वैन कानू मिन क़ब्ल लफी दलालिन मुबीन, तुहाडे आउण तो पहला लोग खुली गुमराही विच सन। ते तुसां सुणियो इस गुमराही तो मुफस्सिरीन कराम ने की बयान फरमाया कि इन्हां दे औरतां दे मेले लगदे सन, मर्द औरतां इकट्ठे अतरानियां फिरदियां औरतां सीने कढ के आवारा बाजारां च फिरना सारा कुछ। अल्लाह ने फरमाया खुली गुमराही है। ते हबीबा तुसा हुण उवें नहीं फिरन देनियां औरतां, ना अपनियां ना अपने गुलामां दियां। हाय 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 बोलदे सी आंदा नवे आ गए चिश्ती, ये नवा नहीं आया। अन्या तू यहूदी दा गुलाम बने, अंग्रेज दा नौकर बने, तेनू नवे पुराने दा हाली पता नहीं लगन दिया भी नवा केड़ा है पुराना केड़ा है। आ मुसलमान भाई आए दरवाजे ने रखे जे, ईमानदारी नाल फैसला करो। तुसा सियाने बंदे बैठे हो, सारे समझदार हो। इधर वेख्या जे भाजी, इधर वेख्या इधर। मुसलमान दी औरत फौत हो जाए, गैर बंदा उनका चेहरा वेख सकता है? क्यों बा? हाँ बिलियो मैं अगुवाई सारे को ले लवा। बता सवेरे बाहर जाके ना आखे मौलवी साहब मैं तो नहीं सी ना आख्या नहीं। अच्छा फौत हो जाए मुसलमाना दी औरत ते गैर बंदा उनका चेहरा नहीं वेख सकता, ते जिउंदी दा बोलदा क्यों नहीं है? ते जिउंदी हर वक्त अपनी मर्जी नाल बाहर जावे ते रक्शे वाले नूं सवेरे सवेरे अपनी इज्जत दा जनाजा कट के हथी कुवारी थी नूं मेकअप ला के आखे लै जाए नूं घर था कोई इंद जोगी, और बकरी दी घर था है, कुकड़ी दी है, मज मां दी घर था है, बेटी जोगी घर था कोई नहीं। आ मुसला केड़ी तालीम लेने वास्ते धी भेजन दे ते पुत्र भेजन दे, केड़ी तालीम है? स्कूल दी तालीम, रसूल दी तालीम नहीं। रसूल दी तालीम धी भैन नूं पर्दा करांदी है। स्कूल दी तालीम जदों पढ़न कुड़ी जांदी है, पहले दिन गई सी चुन्नी सिर ते सी, जदों 16 जमाता पढ़ गई चुन्नी गाले च ते यार भी अपनी मर्जी नाल पसंद कर लिया। साल बाद फिर लितर खा के पेकिया दे बूहे ते आंदी अब्बा मैनूं हुण लै जा, मैं जो कुछ करना सी गलती कर लई। बोलदे क्यों नहीं भराओ? मैं गल गलत कर रहा? औरत फौत हो जाए तो उनका मुंह लुकाई बैठा। अगले दिन मौलाना साहब एक नशई सी, मैं जनाजे ते गया साल डेढ़ को साल हो चलिया, जनाजा पढ़िया तो नशई सी पक्का, उन्होंने औरत को रिश्तेदार सी खास महरम सी उन्होंने।
وہ انج میرے نال کھلوتا ہوئے تو مینوں نہیں پتا ایک رہنے بول پینا میں تو ترہ گیا میں کہا کی بولے وہ نہ بی بی نو قبر وچ دفن کرن لگے تے بندیاں دا اوتے رش پی گیا جرمن پی گیا تے وہ نشئی بول پیا نشے چ لگا پھردا سی بول کے آندا او یار غیر بندے بھائی تھوڑے برابر ہو جو تسی کی کردے تے ساڈی اپنی بی بی دی اپے نہ بلاویں میں کیا سونیا پروردگارا اے بی بی فوت ہو گئی ہے تے نشئی نو بھی غیرت ہے تے اونوں بھی پردہ یاد ہے اب بولدا کیوں نہیں ہے بولدا کیوں نہیں ہے نعرہ تکبیر کیوں نہیں بولدا میں گل غلط کر رہا اب فوت ہو جائے تے نشئی نو بھی پردہ یاد ہے تے جیونی نو آپ سویرے سویرے رکشے والے نو انے نو لے جائے تو تیری غیرت کسے مار کر فوت ہو گئی ہے تے آندا منہ لکاؤ آندا منہ لکاؤ کیا پردہ موئیاں واسطے اب پردہ موئیاں واسطے کہ جیوندیاں واسطے جدو سکول جاوے تو پردہ رہ جاندا ہے کہ لے جاندا ہے تے مسلیا او تے رکھے نبی دا میلاد منانا ہے تے سویرے میلاد والے نے آکھیا سی تھی گھر رکھی تے سویرے سویرے رکشے والا لے جاوے تھی تے ادھروں میلاد ہوے ادھروں تھی جا یہودی نو دے دے ان دی تعلیم پڑھے مسلمان دی تھی موٹر وے تے رات چلان کٹے تے ابے نو رات 50,000 روپیہ تنخواہ لے کے دے تے ابا مسیح تے اللہ اکبر سبحانک اللہم و بحمدک یا اللہ ماشاءاللہ میری تھی 50 لے ہوندی ہے انشاءاللہ لاکھ لے آوے تھانے دار نو 500 دا چلان کٹے ہوندا سرکار تسی نے 1000 دا بھی کٹ لو تو منظور ہے تہاڈا منہ ہی ویکھ لیا ہے چا سے بڑی 1000 دا کٹ دیو اتن تک مسئلہ پہنچ جاوے عزت دا جنازہ کڈ کے تے مسیتے آن کے نعرہ ماری کھلوتا ہے سویرے سویرے تہجدی اعلان کر رہا ہے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید میں تانوں ہسن واسطے گل نہیں سنا رہا دعا کرنا جڑی اگ ساڈے سینے تے لگی انشاءاللہ تانوں لگ جائے مسلمان دی عزت نال کیویں کافر نے دا کھیڑیا ہے تعلیم دا بہانہ لا کے تعلیم دے بہانے نال عزت مسلمان دی دا تے لا دتی اور میرے پراؤ جیڑا بندہ یہ فیصلہ کردا ہے کہ مسلمان دی تعلیم اس سکول والی ہے میں آنا رسول علی تعلیم ہو رہے تے سکول علی تعلیم ہو رہے تہاڈا کی فیصلہ ہے بھی جیڑی سکول علی تعلیم ہے اے رسول علی ہے جیڑا بندہ آندا بھی رسول دی تعلیم ہے وہ کھڑا ہو جائے تاکہ ایسے ہونی فیصلہ ہو جائے جیڑا بندہ اے سمجھدا ہے بھی جیڑی سکول والی تعلیم ہے اے ہوئی نبی پاک نے فرمایا سی حاصل کریا جے اے ملا ملوانے جو کھیر کھانے بکواس کردے رہندے نے بھی یہی نبی پاک نے فرمایا سی علم حاصل کرو ایک میرے کول مولوی آ گیا ملوانا تے مینوں آندا ہے نبی پاک نے فرمایا نہیں سی علم حاصل کرو تے علم حاصل کرن جا رہی ہیں میں کہ کیڑا علم حاصل کرو ایک علم رسول دا ہے ایک علم سکول دا ہے رسول دا علم تین چہرہ غیر بندے نو نہیں ویکھن دیندا تے اے چہرہ وکھا کے جاندا ہے کیڑا علم ہے اور میرے رسول دے علم دے وچ مرد نو گٹا ننگا کرنا فرض ہے تے عورت نو گٹا کجنا فرض ہے بول دے نہیں عورت دا گٹا جندہ گٹا کجنا فرض ہے کہ وہ منہ ننگا کر کے سریام پجا دیتی جاوے جا بھی لے جا رکشے والے پھر اپنی مرضی نال پچھلے ٹائم چھڈ جائیں اس حد تک آپ پہنچ گئے ہیں مینوں بھی پتہ ہے میری گلاں تواڈے اتوں لنگ جانیاں نے تساں جھٹکو چٹنا مولوی دی برداشت کر لو جھٹکو کوئی گل نہیں آپ انہیں ہونے ڈوری جانا ہے پر کل قیامت والے دن جدو اپنا آمنا سامنا ہونا ہے نا اتنے پتہ لگنے اتنے رب سونے نے پھر اپنا آمنا سامنا نہیں کرا دینا بھی اے تو مولوی تواڈے کے رولا پاندا رہا سی آندا رہا سی بھی یہ تعلیم رسول دی نہیں ہے سکول دے اندر مینا بازار ہوئے ٹبلی شو ہوئے سکول پڑھ کے تھی واپڈا چ لگے سکول پڑھ کے تھی محکمہ نہار چ لگے سکول پڑھ کے وکیلن بنے ججنی بنے ساڈا اسلام اجازت دیندا ہے تے اسلام جدو اجازت نہیں دیندا تے تعلیم رسول دی کیویں ہونی ہے اور جیڑے کم دی ساڈا رسول اجازت نہیں دیندا او تعلیم رسول دی کیویں ہونی ہے بھراو خدا دا خوف کر لو
ਇੱਥੇ ਹੀ ਨਮਾਜ਼ ਹੋ ਜਾਏਗੀ, ਜਮਾਤ ਇੱਥੇ ਕਰ ਲਾਂਗੇ ਆਪਾਂ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਜਿਹੜੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਨੇ, ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਤਾਂ ਪੜ੍ਹਾਣੀ ਸੋ ਚਲੇ ਗਏ ਨੇ, ਤੁਹਾਡਾ ਨਾਲ ਆਪਾਂ ਇੱਥੇ ਜਮਾਤ ਕਰ ਲਾਂਗੇ। ਬੋਲੋ ਖੈਰ ਹੋਵੇ ਲਾਲ। ਮੈਂ ਪੁੱਛੂੰ ਯਾਰ ਇਹ ਤੁਹਾਡੇ ਭੁੱਟੋ ਕਲੋਨੀ ਹੈ ਜੀ, ਇਸ ਭੁੱਟੋ ਕਲੋਨੀ 'ਚ ਕੋਈ ਐਵੇਂ ਦੀ ਦੁਕਾਨ ਹੈ ਜਿਹੜੀ ਦੁਕਾਨ ਤੇ ਕਿਲੋ ਦਾਲ ਤੋਲੀਏ ਤੇ ਵੱਟਾ ਹੋਰ ਹੋਵੇ, ਕਿਲੋ ਸੂਜੀ ਤੋਲੀਏ ਤੇ ਵੱਟਾ ਹੋਰ ਹੋਵੇ, ਕਿਲੋ ਚੀਨੀ ਤੋਲੇ ਤੇ ਵੱਟਾ ਹੋਰ, ਜਾਂ ਇੱਕੋ ਵੱਟੇ ਨਾਲ ਤੋਲ ਲੈਂਦੇ? ਇੱਕ ਵੱਟੇ ਨਾਲ ਕਿਲੋ ਤੋਲ ਜਾਂਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, मैं सदके जावा, चीनी ते दाल बराबर भी नबी दी शरीयत नूं नहीं रखना है। दाल बराबर भी नहीं समझी थी नबी दी शरीयत कि मर गई है मुंह कज लिया, जिउंदी है मुंह नंगा कीता है, या ते मरी दा भी मुंह नंगा कर दे। चलो इक्को वट्टा ते होवे, जिउंदी दा भी नंगा ते मरी दा भी मुंह नंगा। भुलिया जे मोई दा मुंह कजे फिर जिउंदी दा भी कज यार, वट्टे दो ते ना रख यार, इक्को पासा ही रहन दे, दोवें पासे क्यों चलदा? बड़ा अफसोस है यार अज दा मुसलमान। इनू गल कर इस्लाम दी, ए जिहड़ी मैं गल कर रहा ना, ए गल कर ते इहदे सिर तो लैके पैरां तक लूं कड्डे खड़े हो जांदे ने, ते इहदा वस नहीं चलदा, आंदा चिश्ती नूं गोली मार दे जी। असां बाल नहीं हैगे ते ना फीडर पीने, रोज माशरे का पता लग गया भी बाहर जाके गल करी। तुहाडे विच ऐसा गुस्सा अंदरों चढ़न दिया है कि मौलवी की गल करन दिया है। साडी धी बाहर तलीम लैन जांदी और मौलवी नूं मैं आख्या आंदा जी तलीम है, तलीम ही हुंदी है। नबी पाक ने जो फरमाया इलम हासिल करो, तो इलम ही हासिल करन जांदी भी, होर की ना करन जांदी भी। मैं क्या इलम हासिल करदियां होर भी कुछ हो जांदा है कि नहीं हुंदा। जिहड़ी 5,500 कुड़ी दी बहावलपुर यूनिवर्सिटी च इज्जत लुटी ची, इहदा पता लगा तुहानूं? 5,500 मुसले दी धी दी इज्जत लुट के सैयद इजाज शाह, उस शाह सिक्योरिटी चीफ सी उत्थों दा यूनिवर्सिटी दा, मुसलमाना दियां इज्जतां लुट के ते रात नूं 30,000 35,000 ते मुसले दी धी अगे चौधरीआं दे डेरे ते घलदा सी। एक धी मुसलमान दी डेरे ते छड्डण लगा जांदा सी ते राह च फड़िया गया। ਉਹ ਫੜੀਂਦਾ ਨਹੀਂ ਸੀ, ਕਦੇ ਦਾ ਕੰਮ ਚੱਲਦਾ ਸੀ, ਸਿਰਫ ਚੌਧਰੀਆਂ ਦੀ ਲੜਾਈ ਹੋ ਗਈ। ਇੱਕ ਕੁੜੀ ਵਾਵਾ ਇੱਕ ਬੰਦੇ ਦੀ ਸੋਹਣੀ ਸੀ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਵੀ ਇਹਨੂੰ ਰਾਤ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲ ਛੱਡ ਕੇ ਆਉਣੇ, ਦੂਜੇ ਚੌਧਰੀ ਆਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਛੱਡ ਕੇ ਆਉਣੇ। ਜਦੋਂ ਦੂਜੇ ਨੇ ਚੌਧਰੀ ਕੋਲ ਚੱਲਿਆ ਤੇ ਦੂਸਰੇ ਨੇ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰ ਦਿੱਤੀ ਵੀ ਆਹ ਕੁੜੀ ਉਧਰ ਲਈ ਜਾਂਦਾ ਤੇ ਪੁਲਿਸ ਫੜ ਲਿਆ। ਇੰਜ ਫੜੀਚਾ ਨਹੀਂ ਤੇ ਫੜੀਂਦੇ ਨਹੀਂ ਸਨ, ਬਹੁਤ ਬੜੇ ਚਿਰ ਦਾ ਕੰਮ ਚੱਲਣ ਡਿਆ ਉੱਥੇ। ਇਤਨ ਤੱਕ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਿਕਲ ਚੁੱਕਿਆ, ਹਾਲੇ ਵੀ ਆਂਦਾ ਤਲੀਮ ਹੈ। तलीम रसूल दी होनी है, हाले भी कही जा रहा है कि रसूल दी तलीम है। मौलवी कहता नहीं जी तलीम ही होंदी है, तलीम एक ही होंगे, तलीम में क्या हर्ज है। मैं आख्या बड़ा बदतमीज है मौलवी को, लगता चोखे तो ठंडा ही बगैरत है, तेनों नहीं समझ नहीं आ रही कि जिहड़ी तलीम मुसलमानों की इज्जत लुटा देवे वो तलीम रसूल दी नहीं होंदी। मुसलमानों की तलीम होंदी जिहदे च मुसलमान की इज्जत पर्दे च रह जाए। आंदा जी फिर मैं आख्या तेनों नहीं समझ नहीं आई। मैं आख्या गल सुन, ओ मुंडिया उरा, मुंडा उठिया, मैं आख्या यार एक कर आ गिलास पड़, मैं क्या ओ लंबरदारां दी खोती सूई है तो उहदा दुध चोक लिया। मैनू आंदा सी ना तलीम एक ही हुंदी है, तलीम एक ही हुंदा, तलीम विच की आ। मैं आख्या दुध खोती दा लैके आंदा। मैं आख्या जी की करना? मैं आख्या जनाब उन्होंने पियाना है, चीनी पा देंगे विच, तुहानूं पियाना है, शक्कर आखो ते पा देंगे। आंदा ये की बदतमीजी है। मैं आख्या दुध एक ही हुंदा है, अगर इलम एक ही हुंदा है, मैनू जो तू कह रहा भी इलम च की हर्ज है, इलम ही हुंदा है ते दुध भी ते दुध ही हुंदा है, इंदा भी ते ना दुध है। ओ यार खोती दे थण जिहड़ा निकलदा उहदा ना दुध नहीं, मझ दे थण जो निकलदा उहदा भी ना दुध है, खोती दे थण जो निकले ना उहदा भी दुध है, कुत्ती दे थणा जो निकलदा ना उहदा भी दुध है, वो भी दुध है, ये भी दुध है, कि सारे पी जाने ने। ये भी इलम है, वो भी इलम है, हिंदुओं का अपना मजहब का इलम है, सिखों का अपना इलम है, खतरियों का अपना इलम है, चूड़िया का अपना इलम है, मुसलमानों का अपना इलम है। अफसोस है यार, तू आखे एक ही है, एक ही है, फिर तो सब कुछ एक ही हो गया। दुध भी एक ही है, फिर दुध भी आंदा जी मैनू गुंजल च पा दिता तुसी, जिवें हुण कई बंदे गुंजल च पै गए ने इत्थे, मैनू आंदा जी गुंजल ही पा दिते ने तुसी, ये की बनया पिया। मैं आख्या नहीं समझ आई। आंदा पूरी खुल के मैं आख्या जा मुंडिया बुरश लैके आ, तू आना ना तलीम एक ही है, इलम एक ही है।
میں کہا وہ لیٹرین چ برش چک لیا میں کہا سرکار ہے کی ہے برش میں کہا جڑا دنداں تے ماری دا اوندا کی نام ہے برش میں کہا بھی برش ہی ہے نا ہاں میں کہا دنداں تے مار لو آندا جی یہ کی بدتمیزی میں کہا تینوں سمجھانے واسطے کر رہا جے تینوں سمجھ آ جائے آندا میں کہا اے بھی برش او بھی برش نہ ایندا بھی برش نہ اوندا بھی برش وہ لیٹرین واسطے بنے ہیں یہ دنداں واسطے بنے ہیں گل سمجھ آوے تو پھر اگے چلے جے سیانے بندے نال میری گل ہے جڑا بے وقوف جن نے مولوی دا کلمہ پڑھیا ہوے انہوں میری گل سمجھ نہیں آ سکتی انہاں مولویاں دے کلمے پڑھن والے تے رسول دے کلمے پڑھن والے تے بڑا فرق ہے ایک نے پیر دا کلمہ پڑھیا ہوندا ہے مولوی دا کلمہ پڑھیا ہوندا ہے او تے جویں میرا مولوی آکھے گا میں اوویں کرنی ہے نا جویں ساڈا رسول آکھے گا اساں اوویں کرنی ہے آکھے ہے بھی برش ہے بھی برش وہ بھی دودھ دے یہ بھی دودھ دے اوندا بھی نہ دودھ دیندا بھی نہ دودھ کھوتی دا نہیں پینا کتی دا نہیں پینا مجھ گاں دا بھیڑ بکری دا پینا ہے اور برش وہ بھی ہے یہ بھی برش ہے وہ لیٹرین واسطے بنے ہیں انہوں استعمال دندہ تے نہیں کرنا دندہ نے اوتھے استعمال نہیں کرنا وہ چلیا پتہ چلیا اور جویں دودھ نہ ایک ہی ہے ادھر بھی دودھ ادھر بھی دودھ ادھر بھی برش ادھر بھی برش اور انہوں ایتھے استعمال نہیں کرنا ایویں او بھی تعلیم ہے اے بھی تعلیم ہے مسلماناں دی تعلیم ہو رہے تے چوڑیاں دی تعلیم ہو رہے چوڑیاں دی تعلیم دھی نوں بے پردہ کر دی موٹر وے تے لگے تھانے ڈیوو بس تے لگے ہر تھان تے بازار بھیجے جاوے میرے نبی دی تعلیم امام حسین دی اماں جی دے پیچھے ٹور دی گل سیدھی جتھے تیرا دل کرے چل اگلے جہان فیصلے ہون تیرا دل کرے رسول دی تعلیم لے تے اپنی اسی تے نہیں آکھاں گے تو چوڑے دی بھی تعلیم لے اگے شیطان آکھے تے چوڑے دی تعلیم لئی جا پھر پہ فیصلے ہون گے اگے جنہ کھادیاں گاجراں میریا ٹھڈ انہاں دے پیڑ جڑے کھان گیا چوپڑیاں اگے پھر لین گے اوہی دکھ ہاں مسلمان بھائی بات یاد رکھنا وقت اینا کسی میرے کل جڑیاں تھوڑے نال دو باتاں عرض کیتیاں نے سانو وقت دی پیش نظر میں رات کتھے ننکانے پہنچنا ہوں بندے انتظار کر رہے ہیں فون کر رہے ہیں تھوڑا وقت 4 بجے تک سر تے ہن تے میرا خیال 4 تو 4:15 ہو گیا تے میں معافی کرنا پیر بہو دا شعر آندے نے سنا دے تو تم نواں شعر نہ سناواں عاشقہ تیریاں اکھیاں اودے وچ کوئی فکر بھی ہو جائے گی کوئی دین بھی ہو جائے گا جان والے گل بھی ہو جائے گی بولو تو صحیح نہ خیر ہو سبحان اللہ ہاں بیلیو بھئی گل سنو بھئی میں دعویٰ کیتا ہے بھی جڑی سکول دی تعلیم ہے اے رسول دی تعلیم نہیں تساں باہر جا کے گلاں کرنیاں نے ہن جڑا آندا ہے بھی اے رسول دی تعلیم ہے او کھڑا ہو جائے وہ کھڑا ہو کے آکھے بھی یہی نبی پاک نے آکھیا سی بھی سکول پڑھایا جے عورتاں نبی پاک نے آکھیا سی فرمایا سی سکول پڑھایا جے جڑا بندہ آندا وہ کھڑا ہو جائے جڑا بندہ آندا بھی یار واقعی مولوی تو ساڈیاں اکھاں کھولیاں نے صبح تو انشاءاللہ اور اللہ دے فضل و کرم نال اساں رسول دی تعلیم تے عمل کران گے میریو ساڈا تے مذہب اے آندا ہے انے مولوی کول بھی جوان عورت نہیں پڑھ سکتی انے مولوی کول انے کول ایتھے ایڈے ایڈے ڈیلے والے پڑھائی جا رہے تھے جوان عورتوں نا میرا بھائی ساڈا مذہب اسلام ہے ایک خالہ جی دا واڑا نے جدھروں مرضی آوے تے جڑا مرضی ایتھوں اج لنگ جائے ایتھوں اج لنگ جائے تو اجوں ٹر جاوے دعوی اسلام دا نام بھوکا ہے اسلام دا نام لینا اسلام ساڈے کول ہے اسلام ساڈے کول ہے قسم خدا دی فضل احمد چشتی کول بیٹھ تینوں دسے اسلام کدے کول ایس ساڈے ملک دے اج بے ایمان بکواس کردا ہے کالا اے تواڈے شیخ پورے وچ لنگیا سی نبی دا ایک یار جن نے 40 سال حضور دی امت دی رکھوالی کیتی ہے 40 سال حضور دی امت دا بادشاہ رہا ہے شیخ پورے وچ لنگ کے اے سارا فیصلہ آباد تے ملتان تے اے سارا اسلام آباد تا سارا علاقہ اتھو لنگ کے افغانستان وچوں تے لاہور جا کے سب تو پہلا جنہاں نے اسلام دا جھنڈا لایا سی جدو نبی پاک نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا اعلان فرمایا ہے اس تو بعد جیڑا کلمہ ساڈے شیخ پوریوں لنگ کے تے لاہور پہنچایا نا جڑے بندے نے اس ہستی دا نام ہے حضرت سیدنا امیر معاویہ
جی اسلام دا نام تے جھنڈا بلند کر کے لاہور آن کے لایا سی اسلام دا جھنڈا. حضرت امیر معاویہ نے یزید مجرم ہے تے انہوں ہی پلیت آکھنے. حضرت معاویہ دے بارے جڑا بھونکے گا سڑ جائے گا. دیکھ کئی سڑ کے کالے ہو گئے نہیں, کئی بھونکے نے تے بھونک کے شاہ کالے ہو گئے نہیں, تے مرنا تے سور دی شکل بن جانی. ہاں حضرت امیر معاویہ سرکار مسلمانہ دے صحابہ تے اہل بیت ایک دیوار ہے ایمان دی, جڑا دیوار ٹپ جائے گا دوسرے صحابہ دے بارے بھی بھونکن لگ پائے گا. ایک دیوار ہے تے دھیان رکھنا ہے. ایک مینوں پہ آکھے او چشتیو تسی انگریز دے خلاف بولتے جے, نالے انگریز دے ملک وچ بیٹھے جے, نکل جاؤ دے ملک وچوں. میں آکھیا اوے جڑے حضرت معاویہ دے خلاف بھونکدے نے او نکل جان. حضرت معاویہ نے ایتھے اسلام دا جھنڈا لایا سی, او نکل جان ایتھے نہ رہن. نہیں بولیا نہیں تیری بھولے. الحمدللہ معاویہ ساڈی جند تے جانے, معاویہ ساڈی جند تے جانے. الحمدللہ قسم خدا دی چلیا ایک بار نہ لے کے تھان تھان اعلان دے در. حضرت امیر معاویہ سرکار مسلمانہ دے رہنما سن. 40 سال بادشاہ رہنے ملک شام دے دار و خلافہ سی. او جا کے 1,65,000 مربع میل کے حکومت حضرت معاویہ نے کی تھی. 1,65,000 مربع میل فتح کیتا سی حضرت امیر معاویہ نے. او فتح جڑے کافران دے ملک کھوئے سن, عیسائیاں دے, یہودیاں دے, ایران, فلسطین, اے سارے ملک حضرت امیر معاویہ نے کھوئے سن. کو کہ جدو جھنڈا لایا اسلام دا تے عیسائیاں نو او غصہ ہے بھی اے بندہ جڑا نا اینے ساڈی کوئی شے نہیں چھڈی, ساڈے وڈیاں نو بڑا ماریا سو, لہذا آپاں ایویں دے بندے تیار کریے جڑے اس بندے نو گالاں کڈن, اس بندے دے خلاف بولنا شروع ہو جان. اور اس بندے دے خلاف پھر حضرت امیر معاویہ دے خلاف انگریز دے غلام نوکر یہودی نے, ایک کھبا پاسا سجا پاسا, یہ پھر بولدے نے یہودی دے بچے پھر انگریز دے حضرت امیر معاویہ دے بارے. الحمدللہ حضرت امیر معاویہ مسلمانہ دا ایمان ہے. حضور پاک دے سالہ جی نے امت دے ماموں لگ دے. ہاں جی جی میں نو ایک بندہ آخدا لو جی او تے بڑے مجرم سن. میں کیا گل سن, دشمناں دے گھر بندہ نہیں رہندا, دشمناں نو اپنی دھیاں دے رشتے نہیں دیتے جاندے. مولا علی نے اپنی بیٹی دا رشتہ حضرت عمر کو دیتا ہے. بولنا دشمنوں کو اپنی دھیاں نہیں دیتی جاندیاں, صرف تو دشمن ہے. جی حضرت عبداللہ بن جعفر طیار امام حسین دے چاچے دے پتر, امام حسین دے چاچے دے پتر حضرت عبداللہ بن جعفر طیار مولا علی دے بھائی حضرت جعفر جڑے شہید ہوئے سن, جنہوں نے جعفر طیار آکھ دے, او حضرت جعفر انہاں دی پوتری, حضرت جعفر دی پوتری امام حسین دی بھتیجی حضرت عبداللہ بن جعفر طیار دی بیٹی یزید دی بیوی سی. اب بولتے صحیح ہے لالیا, دھیان نال گال کڈنی ہے, برا کہنا دھیان نال. اینو پلیت کہنا یزید نو, یزید نو کہنا پلیت, فاسق فاجر کہنا جو ساڈے وڈے کہندے سن وہی کہاں گے. کافر نہیں کہنا, نہ ساڈے وڈیاں نے کافر آکھیا نہ اساں کہنا. فاسق فاجر ظالم, فاسق فاجر ظالم پلیت, یہی ساڈے وڈے آندے سن, یہی آپ آکھاں. او رشتہ دار سن. حضرت عبداللہ بن جعفر طیار انہاں دی بیوی سی حضرت زینب. حضرت عبداللہ بن جعفر طیار یزید دے گھر ہی رہندے سن تے آخر تے جنازہ بی بی زینب دا یزید دے گھروں ہی اٹھیا سی. امیہ خاندان دے قبرستان وچ ہی بی بی زینب دفن ہوئیاں نے. بھراواں دے دشمناں دے گھر راتاں نہیں لئیاں جاندیاں. اے توجہ نال گل سمجھا جو اے کہانی شیعہ نے بنا کے, یہودی نے کہانی جوڑ کے ساری ترتیب لائی سی تاکہ ایس بندے دے خلاف بولیا جائے گا حضرت امیر معاویہ دے خلاف, تے گل اگاں پھڑک جائے گی تے پیچ جائے گی, تے لہذا اس بندے دے جڑے دینی کارنامے نے سارے ختم ہون گے, تے سارے جنہاں نے ملک ساڈے قبضے وچ کیتے سن. اسی پتہ بڑا پیڑا سی, پتہ بڑا پیڑا سی, تے ہر بندہ حضرت معاویہ نو غلط آکھن لگ پوے گا. چلیا معاویہ نو نبی پاک سرکار دی امت دا رہبر, میرے اللہ دے نبی سونے فرمایا
کہ اے اللہ معاویہ کو ہدایت والا بنا دے، مہدی اور ہادی بنا دے۔ اللہ اکبر سبحان اللہ۔ کہ حضرت امیر معاویہ دی سکی ہمشیرہ ہوئے، سیدہ ام حبیبہ میرے نبی دی بیوی ہوئے، رشتے داریاں ہونتے ایک کتا پھونکن لگ پوے تو پھر سمجھنا پھونک دینا لگام پانی فضل احمد چشتی روندی۔ الحمدللہ دعا کر اللہ سونا حاضری قبول فرماوے وقت چل دیتا ہوں میں گنجائش کوری۔ عاشقہ تیریاں اکھیاں موبائلاں پچھے رہ گیاں بھئی، عاشقہ تیریاں اکھیاں موبائلاں پچھے رہ گیاں، او لٹ گئی جوانی تیری نبضاں ٹھنڈیاں پہ گیاں، عاشقہ تیریاں اکھیاں موبائلاں۔ او مسلمان دی بیٹی جڑی گھر دی چار دیواری وچ ساڈی نانی دادی گھر ویندی ہوندیاں سن، کھلے کپڑے پاندیاں سن، موٹے کپڑے پاندیاں سن۔ اج سکول تیاں پڑھیاں نے، ابا سکول پڑھیا تے تیاں دے کپڑے بھی سوڑے ہو گئے نے، پینٹاں شرٹاں پہ گئیاں نے۔ انہاں چر تیاں دے کپڑے سوڑے نہیں ہوئے جنہ چر ابا سکول نہیں سی پڑھیا۔ پر گل تے سمجھ یار جاندی کہڑے پاسے پئی ہے، ساڈیاں غیرتاں کیوں مر گئیاں نے؟ او جڑے بندے دی غیرت ضمیر دا کوئی قطرہ باقی ہے اودے نال میری گل ہے۔ جے غیرت دے قطرے دا اوپر دے سارے سڑ گئے نے، انہوں ساڈی گل تے سمجھ ہی نہیں آ سکدی۔ مسلمانوں دیاں تھیاں گھر دے چار دیواری وچ رہندیاں سن۔ اللہ نے قرآن وچ فرمایا وقرنا فی بیوتکن، او مسلمانوں دی عورتوں گھر وچ ہی رہیا جے، گھر رہنا جے۔ جویں زمانہ جاہلیت دیاں عورتاں باہر پھردیاں سن اوویں تساں پھرنا نہیں۔ نبی پاک سرکار دے آن تو پہلا جویں اج عورتاں پھردیاں نے ایویں پھردیاں سن، انج پھرن تو میرے نبی نے منع فرمایا ہے۔ اج منا انہاں عورتاں نوں کڈ کے بازاراں دے اندر تے آ کے آؤ جی کڑیاں منڈے کٹھے کر کے 12 ربیع الاول دی رات بلا کے دی ملا دے کڑیاں منڈے کٹھے کر کے بازار چا کے سونا آیا تے سج گئے نے گلیاں بازار۔ اور چلیا میرے نبی گلیاں بازار سجان نہیں آئے، میرے نبی تے بندے سجان آئے۔ اج بندے سجے نہیں بازار سج گئے نے۔ انہاں مولویاں نے دھوکا دے کے قسم خدا دی چھوٹے چھوٹے دجال نے جنہیں شریعت کا مسئلہ لگا کے اپنے ڈھڈ موقع کر لین، شریعت لگا کے ڈھڈ اگے کر دیتا۔ آ میرا سونے میرا اللہ وعدہ لا شریف مولا دا کرم ہویا، جڑیاں بیبیاں گھر بیندیاں سن سکول نے انہاں نوں باہر کڈے بہانا تعلیم دا لا کے میرے مرشد دا فیض آیا ہے۔ فضل احمد چشتی دا بیان سن کے تیاں پھردیاں باہر گھر بیٹھ گئیاں نے۔ انہاں دو شیراں وچ ایک گل لکھی ہے جڑی میں بیان کر رہا ہاں، تھوڑی توجہ دے آنکھوں نظر کرو سبحان اللہ۔ او بیٹھی سی وچ چار دیواری، پردے دے وچ لک کے ساری۔ مسلمان دی بیٹی پردے بیٹھی سی وچ چار دیواری، پردے دے وچ لک کے ساری۔ ہن نہیں کر دی پردہ قواری، ہن نہیں کر دی پردہ قواری، اوے عقلاں کتھے رہ گئیاں، عاشقاں تیریاں اکھیاں میرے خواجہ دا پھر فیض سی آیا۔ پتر کولوں نہیں بچایا، خواجہ دا فیض سی آیا، پتر کو ڈکڑوں بچائے نہیں گیا۔ ساڈے ورگے نکمے اس فیض دے پیچھے چل کے لوگوں کو ہدایت والی گلاں دس دیندے نے، پر کوڈو تیرا بیڑا غرق ہوے انشاءاللہ جب نہیں مر جائے یا کرے میرا ہونا چاہیے۔ اے نالے ماں نبی دی امت کو کہڑے پاس لے گیا جا کوڈو، اینو آندے نے شرع دا امام فضل احمد چشتی ہے، شرع دا امام ہے۔ لوگوں دے پیراں دے پتر شریعت دا راہ چھڈنے سن تے فضل احمد چشتی انہاں دے خلاف بولدا سی۔ اج اپنے پیر دے پتر نے شریعت دا راہ چھڈیا، ووٹاں والے نوں صحیح سمجھن لگ پیا تے جفیاں پاؤن لگ پیا۔
پھر پتہ لگے سارے آخر لگ پہ بھی ہون پتہ لگے گا ایک پاسے چشتی دے پیر دا پتر ہے لوکاں دے پیراں دے پتراں دے خلاف بولتا سی تے ہون بولے تو پھر پتہ لگے گا فضل احمد چشتی نے آ کے چلیا اساں شرع نو اگے رکھنے بھاویں پیر دا پتر ہے پیچھے سٹ دے آگے نبی دی شرع نو اگے رکھے پیر دا پتر آ گیا آگے جدوں آیا سی جا چھڑکنے میں جانا پھر بول خیر ہوئے ہاں میرے خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا ماحول اسلامی ویڑے آیا ماحول اسلامی ویڑے آیا پھر دیاں گھر وچ پہ گئیاں جڑیاں عورتاں باہر پھردیاں سن فضل احمد چشتی دی کے سن کے تقریر سن کے وہ عورتاں گھر بہ گئیاں جڑی اصل تقریر کر رہے ہیں اصل ایک تقریر فضل احمد دی ہے ساڈی نہیں آ جڑا میں بول رہا ہاں میں نہیں ساڈے وچ ساڈا یار بول رہا ہے چلیا ہے زبان میری ہے یہ بات ان کی ہے جی بتاؤ کو بھی ساڈا اپنا بھی کوئی کمال ہے نا ایویں مروانے اٹھ کے آکھن لگ پے اج میں فلانی نے تقریر کیتی اج میں اوتھے تقریر کیتی اج میں بلے بلے کرائے تے تو بھی کرائے تے چلیا گل انہاں دی کرنے انہاں دی دس انہاں دی بلے بلے ساڈی کوئی بلے بلے نہیں ذہن وچ رکھی ایویں کمرہ نہ بن دے او میں آکھن لگا سا ماحول اسلامی ویڑے آ جاندا چشتی دی تقریر سنیا اینا اثر ہوتا ہے قسم خدا دی ساڑیاں عورتوں بھی باہر پھردیاں سنے بے پردہ اساں میں فضل احمد چشتی دی کیسٹ سن کے سیدھیاں کیتیاں وہ آپ ہی ٹوپی والے برقعے چ آ گئی تے پردے چلا نے اے جنے بندے بیٹھے نے سارے ایویں سن ہاں اے جڑا ماحول پردے والا بنے اے اس فقیر دی برکت نال بنے جی ہاں جی ایویں نہیں بندا میں تانوں گل کرن لگا سا بھی اینا اسلام والا ماحول گھر آ گیا آ جڑا نکا جا بچہ نا چھوٹا بچہ ایویں کورا کاغذ اندے تے جو تسی لکھو گے نا وہ لکھیا جانا ہے اے وڈا ہوندا ہوندا جو تسی انہوں بولو گے اینو اگر آکھو گے بھی ابے نو پاپا آکھنے نے پاپا آکھنے جی ابو آکھو گے نے ابو آکھنے میں تانوں دسنا اسی الحمدللہ اپنے گھر ابو ہی آنے ہیں بچیاں نو انہاں پتر ابو ہی آکھنا ہے ابا ابو جڑا مرضی آکھنا اور ساڈے اے جڑا پاپا لفظ ہے بولیا جاندا عام اے عیسائیاں دی طرفوں آیا ہے اے لفظ پاپا پوپ تو بنے جو پڑھے لکھا تھوڑا جا بندہ نا وہ میری گل سمجھے گا ادھر لفظ پاپا بنے پوپ تو تے پوپ کہندے نے عیسائیاں دے وڈے پادری نو انہوں پوپ کہندے آ تانوں پتہ اس گل دا کہ یہ بندے نو پتہ ہونا ہے بھی عیسائیاں دا جڑا وڈا مولوی ہوئے انہوں کی کہندے نے پوپ انہوں کہندے آ پوپ تے پوپ تو بنیا پاپا پاپا دا اصل معنی پادری اندہ لغت ہے مانا ابا نہیں ہے گا کوئی ماں دا لال اندہ مانا ابا بہا دے میں نے نیوی تھا دے بٹھا دے ساریاں ڈکشنیاں کھول اگر پاپا لفظ دا مانا ابا ہوئے میں نے نیوی تھا دے بھائی ان کو لکھ دے ہوئے اگے تے ٹھیک ہے لغت پڑھ پوپ لفظ پوپ دا مانا پادری پاپا پوپ تو نکلے اندہ مانا ہے پادری جدو کوئی اندر نا پاپا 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 وہ اپنے ابے نو کہہ رہے ہیں پادری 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 واہ پولی دیو پترو کی پیو نو پادری بنا چھڑے چنگا بلا ابا ہوندا سی نبی پاک تو لے کے ابا ہی آ رہا سی ہونی پاپا بنے جدوں دا سکول پڑھیا نا کڑیاں منڈے تے ٹی وی چام ہویا اودوں پاپا بنے پہلے پاپا ہے سی اے آپا اپنے دادے نو ساڈے جڑے پیو نے او اپنے دادے نو ابا آندے سن کے پاپا ابا تو سکول پڑھے سن تو سکول نہیں سن پڑھے تھے ابا سی سکول پڑھ کے تو پاپا پتہ چلے عیسائیاں دی تعلیم ہے ہائے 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 اے تعلیم عیسائیاں دی ہے اے سکول نے پاپا دیتا ہے اے پاپا کنے دیتا ہے سکول نے تے تعلیم نبی دی ابا سائی بنائی کھلوتے نے پادری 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 تے تعلیم رسول دی واہ مولویت تینوں حالی بھی سمجھ نہ آئی تے قبر کے فرشتے چھترا نہ سمجھائیں حالے بھی جو سمجھ نہ آوے تو پھر سمجھے اگلے جہانی پھر رب سونا چھترا نہ آلی کوئی فرشتے نو آکے گا پاؤ انہوں لمے تے پھر سمجھ آ سکتی
ਉਹ ਮੈਨੂੰ ਤੇ ਇੰਨੀ ਗੱਲ ਪਤਾ ਹੈ ਮਾਹੌਲ ਇਸਲਾਮੀ ਫਜ਼ਲੇ ਮਚਦੀ ਸਾਡਾ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬਾਲ ਹੈ ਮੇਰਾ ਹੁਣ ਤੇ ਉਹਦੀ ਉਮਰ ਵਾ ਵੱਡੀ ਸਾਡੇ ਤਕਰੀਬਨ 70 ਸਾਲਾਂ ਦੇ ਹੋ ਗਏ ਉਦੋਂ ਅਲੀ ਦਾ ਪੌਣੇ ਕੋ 3 ਸਾਲ ਦੇ ਕਰੀਬ ਸੀ ਉਮਰ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦੀ ਉਹ ਇੱਕ ਬਾਈ ਬੀਬੀ ਸਾਡੇ ਘਰ ਆਈ ਤੇ ਉਹ ਉਹਨੂੰ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਛੋਟੇ ਨੂੰ ਪੁੱਛਦੀ ਬੇਟਾ तुम्हारे पापा किधर है वो बच्चा मेरा वेखन लग पई पापा घरे की शै होंदी ये माई ने घरे की लफज बोलिया आखिरी ये गल करके इजाजत चाहने दुआ मंगने फिर उस बाद नमाज इत्थे होगी फिर लंगर सिंह किते ओ पापा किथे मैं वो आंदा पता नहीं हुण सोचण लग पिया वो आंदी अबू तेरा किथे अबू आंदा अबू मेरे बाहर गए गल होई ना जदों तवज्जो ओह ना मैं आया ना शाम नूं घर मैनू आंदा अबू जी ये पापा की हुंदा है पापा मैं आख्या निक्का जिहा बाल है हुण मैं इहनूं किवें समझावां भी ये पापा की हुंदा है ये की शै मैं इहनूं जे अगर दसां भी पापा पौप तो निकलिया पौप ईसाइयां दे पादरी नूं आंदे ने ते बच्चा निक्का जिहे नूं ते गल समझ ही नहीं आउणी मैं ना एवें उहनूं चुप कराउण वास्ते ना बच्चे नूं चुप कराउण वास्ते ते एवें मैं गल कर दित्ती मैं आख्या बेटा पापा ना पापा किनू आंदे ने मैनूं चढ़ जा मैं कौड़े नूं मैं दसां की मैं क्या पुत्र पापा खोते नूं आंदे ने एवें मैं आख छड्या मैं क्या बेटा पापा खोते नूं आंदे ने आंदा अच्छा अच्छा वो गल जी मिट गई मुक गई वाह दिन होए मेरी उन्हें उंगल फड़ी बच्चे मेरे ने ते बाजार च असीं जाइए पै ते सामने साडे हवेली है वो भाई शमशाद हरां दी उत्थों जनाब असीं लंघे ना ते वो खोता बज्जा होवे उत्थे किले ते हुण मेरा बेटा मैनू अबू जी ओ पापा बजा है अबू जी ओ पापा बजा पे है मैं क्या किथे पापा बेटा किहड़ा पापा आंदा अबू जी ओ पापा है ओ वेखो ना पापा बजा है मैनू गल भुल गई होवे ते बच्चे नू हाली याद होवे मैनू भुल गई बच्चे नू याद उदों दी गल मैनू गल भुल भी मैं इहनूं आख्या सी भी पापा खोते नू आंदे मैनू भुल गई मैं क्या पुत्र किथे पापा मैं समझा भी बंदे नू किसे नू कह रहा मैं क्या किथे पापा आंदा अबू जी आ जेड़ा सामने आ वेखो ना पापा बजा नहीं पिया तुसीं आंदे नहीं सी पापा खोते नू आंदे ने ओ मैं क्या बेड़ा तरी तू दे उदों दी गल याद कीती निक्का जिहा बाल इन्नी गल नोट कर गया मैं पापा नू खोता आख्या ते ओ याद कर गया ते जेड़े 7 सालां दे ने इंडिया दा कंजर ते इंडिया दी कंजरी सामने स्क्रीन विच आण के यारी लाण ते यारी मटाण ते प्यो नू कतल करके ते कुड़ी कढ के लै जाण ते ए ते एडे एडे बालां नू समझ नहीं ना आउणी निक्का जिहा बाल पापा नोट कीती बैठा है ते वड्डियां वड्डियां नू तो कोई पता नहीं लगना है ना एवें ना नहीं मैं गल गलत कर रहा यार कोई अगर उन्होंने तो पता लगना ही कोई उन्होंने किसी 8 साल के हो जाते हैं इन्होंने कोई पता नहीं लगता ए कुड़ी की कर रही है मुंडा की कर रहा है ये 2.5 साल वाले पापा तो खोते नू याद रखी बैठा ते जड़ा उत्थे टीवी में इंज ते इंज होवे ते मां ते प्यो ते टब्बर दा टब्बर सारा सामने बैठा होवे ते खुश होवे मैनू अगले दिन आंदा मैं आख्या मैं दरवाजा खड़कान दे बगैर दरवाजा खड़कान के तुहाडे घर किसी दे चला जावां ते उन्हें ना असां मारांगे थप्पड़ तेनू शर्म नहीं हुंदी एडा वड्डा मौलवी बगैर बूहा खड़कान दे अंदर आ गया ते मैं क्या जिहड़ा सनी देवल बगैर पुछण तो आ जांदा ओह की लगदा जी बोलदे यार मौलवी घर आवे ते आंदा बगैर इजाजत लैण दो अंदर आवे ते बीबीओ परा हो जाओ ते मैं क्या बैडरूम में आ जांदा बीबियां दे सामने इंडिया दा कंजर सुल्तान राई सामने आ जावे उदों तो गुस्सा ही नहीं चढ़ता पता नहीं कितने मर गए साढ़े गुस्से ही रह नहीं गए बिच बीबी नमक घट पा देवे मरचा घट पा देवे ते गुस्सा वो भी उस बीबी ते जेड़ी माड़े घर दी होवे जेड़ी तगड़े घर दी होवे वो होंदे ते पिछे जी करदा है जी सर जिवें हुक्म करोगे जिवें आखोगे जिवें मेरी जनाब जिवें आखोगे जेड़े गरीब माड़ा मां प्यो जिंदा होवे ओंदे ते फिर जोर चढ़ादा मैंने बता कपड़े धोने सन भांडे क्यों नहीं धोते सफाई क्यों नहीं तपड़ी नहीं बची मैंने नहीं किया इंज नहीं होया वाह तो फिरौन है बंदा है कुछ ना कुछ तमीज सिख इस्लाम वाली दुआ कर मियां साहब फरमाते ने दियां बेच के ऐशा कर दे ते कियन होई कंजर